استاد جی، ایہہ توڑ وی دیو نا تے ایہدی سٹ نہیں اے، نہیں اے۔ بنا دے، جدوں کہن جیہڑا توڑ۔ گیماں دی آڑ چ نا تسی کوئی پرانا حساب کتاب نل کرن ڈئے بچیاں نال۔ جی، جینی لال ہو گیا۔ او پی، پی تے ہوئی نہیں۔ ہاں جی؟ پی۔ سا تے ہوئی نا۔ جراباں نہ ضائع کرو، سردیاں آؤن ڈئیاں گاں۔ او دانش کی چولاں مارن، دانش نے یار کی کھچاں مارن ڈیا یار توں۔ السلام علیکم جی ناظرین، ٹی ٹائم میں خوش آمدید۔ استاد جی، فلم اک لکھی اے تہاڈے پتر نے، مٹھے نوں ہیرو لینا چاہنا میں۔ آہا۔ تسی سٹوری اپروو کرنی اے، وچ وادھا پا دیو جتھے تہانوں لگا کہ کمی کوتاہی جا رہی اے۔ پہلے ذرا گیم شوواں دیکھ لو۔ ہاں جی، جی۔ کہ لوکاں نے جیہڑا دسیا کہ بھائی اسی گیم شو جیہڑا نا سانوں آہ کرو۔ اوہ صرف اچھا، وچ پتہ کی ہو رہیا وا؟ وچ ایہہ وی ہو رہیا وا کہ نا کئی پیار کرن والے وچارے سٹوڈنٹ آ، ہاں جی۔ جنہاں دا ذرا بجٹ تھوڑا وا، ہاں جی۔ اوہ وی اپنیاں چھوٹیاں، جیہڑے میریاں نکیاں نکے چاء، ہاں۔ اوہ وی اپنے نکے نکے چاء جیہڑے نا پورے کر رہے آ۔ لیکن ہلے تک استاد جی آمد کوئی نہیں ہوئی۔ 1 روپیہ نہیں لیا کسے کول۔ اوہی تے کہہ رہے آں۔ استاد جی، اوہ گھنا۔ او لے۔ گھنے والے بھائی نال میں کردا رابطہ۔ گھنا بھائی MBBS نال کرو رابطہ۔ ایہہ بھائی جیہڑا نا جیہنے گھنے دا کہیا نا، اوہنے صحیح گھنا کہیا۔ اوہ آپ ہی گھنا ہو گیا۔ میں ایہہ چاہنا واں استاد جی، جیہڑی ریفریشمنٹ ہوئے نا۔ ریفریشمنٹ؟ ہاں جی۔ اچھا۔ اوہدے وچ ایہہ ہونا چاہیدا کہ بھائی مٹھا آہ کرے تے اوہ بھائی مٹھا ہی کرے۔ ٹھیک اے، اگر بھائی دانش آ، بھائی دانش ہی کرے۔ تہاڈے بارے وی ریفریشمنٹ لیانی چاہیدی اے۔ ریفریشمنٹ؟ اوہ جیہڑی وی کردے آ۔ پنشمنٹ۔ نہیں، پنشمنٹاں قابل قدر ہونیاں چاہیدیاں۔ اچھا استاد جی، اللہ آپ کو خوش رکھے، ایک بات کرنی تھی، وہ لوگ جو آپ کو ایسے، ان کے بارے میں بات، او یار میری گل سنو، میں تہانوں اک گل دساں، تسی کدی جیہڑا سالن جدوں پک جاندا نا سارا، فل جدوں وچ گرم ہوندا فل، اوکے۔ تے تسی اوہنوں ڈھک دیو، تے اوہ جتھے کتے لیکیج ہوئے گی نا اندر، اوہدے اندر پریشر بنے گا نا پکے سالن دا، تے جتھے لیکیج ہوندی نا، اوتھوں اوہدا بھاف جیہی نکل بھاف لیک ہوندی۔ ہاں۔ اوہ جیہڑی بھاف لیک ہوندی نا، جیہڑا میں بولدا نا ٹی ٹائم چ، جنا کو وی میں تہانوں لگدا میں بہت پتہ نہیں کی کردا، ایہہ بھاف آ۔ ہاں جی۔ جے ڈھکن چک تا۔ ڈھکن چکن دا تے تسی کہو گے، اوہو ہو۔ بھاف نوں اینی کتے ہونا ہووے نا کہ اک بندے دے اندر پک رہیا تے اوہدی بھاف تے نکلن دیو نا تھوڑی جیہی یار۔ استاد جی، بھاف وی آپاں بند کر تی۔ بند کر تی۔ آپاں بالکل بند کر تی، بھاف شاف بند کر تی۔ سالن بسدا بس لین دو، لیکن بھاف نہ کڈھو۔ بھاف بند کر تی۔ ہاں، ایہہ وی گل صحیح آ، فیر بندہ پورا ڈھکن چکے یا فیر بھاف وی نہ کرے۔ بالکل صحیح گل اے۔ استاد جی، بھاف اک سائیڈ تے رکھ کے تسی جیہڑی اوہ گل کیتی سی نا کہ پیپڑیاں لا کے تھلے، اوہ بہت اوہ پیپڑیاں آ گئیاں، پھڑ کے لیائی اندروں ذرا۔ جا پیپڑیاں لے کاکے۔ ہاں جی، ایہہ بہتی دیر سوٹی مینوں پھڑا دینی آ۔ ڈھکن بند وی رہوے نا، بہتی دیر بھاف نہیں رہندی۔ او یار چھڈ دے۔ السلام علیکم استاد جی، نونی یا مٹھا بھائی اپنے دونوں ہاتھوں سے سرکل بنائیں، سیدھے ہاتھ کو آگے کی طرف اور الٹے ہاتھ کو پیچھے کی طرف۔ میری طرف سے 5000 انعام، عرفان اعوان بھائی۔ کداں مطلب، ایہہ کداں؟ انج کداں؟ سمجھ نہیں آئی۔ انج کہیا استاد جی نے۔ نہیں، نہیں، ایہہ نہیں۔ سرکل کیہنوں کہندے؟ گول۔ گول دائرہ۔ ہاں، تے ایہہ گول تے نہیں بنن ڈیا۔ ایہہ لو، گول بن گیا، لو۔ بھائی جان، یا تاں کوئی تصویر بھیج دیندے نا، یا کوئی سانوں سمجھ نہیں لگدی۔ نہیں، اوہنے کہیا اک سدھا ہتھ، اک پٹھا ہتھ، ایہہ تاں بننا ہی نہیں۔ اک استاد جی، پنشمنٹ آئی اے کہ اپنی کونی نوں زبان لانی اے، جیہڑا لا جاوے، جداں مرضی لا جاوے، 5000 روپیہ انعام۔ او توں نہ لا، چمن نکل آؤنی زبان تے۔ ہن ہی لاؤن لگ گیا۔ میں لا لوں گا۔ ہاں۔ کالو اور مہر کے لیے گیم ہے، کالو اور نونی کے لیے گیم ہے بھائی، مہر کا بجٹ زیادہ ہے۔ ہاں۔ پتہ وا اوہناں نوں۔ ہیں؟ نہیں، میرا کوئی بجٹ نہیں، میرے کول بھاویں 200 چ کرا لو۔ آہ میرے اک ویر نیں، باہروں بیٹھے نیں نا، اوہنے مینوں تصویر بھیجی، میں کہیا یار ایہہ باہروں تے بہت دیر لگ جانا۔ اوہنے پاکستان چوں لبھیا کتوں، اوتھوں ہی اوہنے آرڈر کیتا۔ واہ۔ تے اوتھوں ہی اوہنے بھیجیا۔ استاد جی، ایہہ بیسٹ گیم اے میری۔ چس والی۔ ایہہ ہے، ایہہ ہوندا کی جیہڑا اوہناں نے پیراں چ پایا ہوندا؟ ہاں، ہاں۔ نہیں تے ایہنوں رکھنا کتے جتی چ؟ جتی چ نہیں رکھنا، ننگے پیریں ساہ جی، ایمبرو ٹیپ لپیٹ کے نا اپر یا بنھ کے تے اک بندے نے اکھاں تے پٹی بنھ لینی اے۔ جتھے کتے آواز آئی یار، اوہ سارا پتہ وا۔ اچھا، استاد جی۔ ہاں، اوہ تے سانوں سارا پتہ، اوہ ویکھ لیا۔ لیکن ایہنوں بنھنا کتھے اے؟ استاد جی۔ ایہہ اوہ ویکھ کے ہی تے اسی ایہہ منگائے آ۔ نہیں، ایہہ چھوٹیاں وا۔ اگر درمیان چ بنھدے فیر تاں اڈی تے کھلو سکدا بندہ انج کر کے۔ آہو سچ، بنھنی کداں، بنھن نال بھلا ساہ گھٹ ہو جاوے ایہدا۔ ایہی تے میں دیکھنا، ایہنوں پیراں چ کداں پاؤنا وا؟ ایہدیاں آندراں باہر آ جانیاں تے پیر آیا تے۔ ایہہ دو دو کیوں آ؟ دو دو پیراں دیاں نا۔ نہیں، نہیں، ایہدے وچ پھسیا اے۔ سجا کھبا۔ ہیں؟ ایہہ جیہدی آواز ہونی نا، اوہدے اودھر نوں پینی اے۔ ہاں جی۔ جی، ایہہ میرے حساب نال نا تہاڈا پیر اگے کرو تھوڑا جیہا۔ اک منٹ رکو۔ ایہہ ایتھے ہونا وا ایداں۔ یار، آ گیا فیر۔ تے ایتھے کوئی دھاگا یا کوئی چیز بنھنی پینی آ، فیر تسیں پیر رکھنا تے ایتھوں ہی جان نکلنی۔ ہاں جی۔ تہاڈا بھار زیادہ ہونا وا، ایداں ہونا وا۔ نہیں، انج تے میں پباں بھر وی چل جاؤں، ایتھے رکھ کے تے میں اڈی بھرنے وی جا سکدا۔ اڈی تے بھرنے ہونا نہیں نا پینا، کنا زیادہ دیر نہیں کھلو سکدے۔ زیادہ دیر اڈی بھر کھلو۔ سائز چھوٹے آ بابا جی۔ نہیں، نہیں۔ اوہ وڈے آ، اوہ دوروں ہی نظر آؤندے ایہناں دے پیراں چ۔ نالے اوہ پوری جتی بنی ہوئی آ۔ ہیں؟ جتی بنی ہوئی آ پوری جتی دے۔ نہیں، نہیں، ایہہ اے کہ تسیں جتی پائی نا، اوہدے وچ ایہہ رکھ لو۔ ہاں۔ ہاں۔ فکس۔ یعنی اگر تسیں بوٹ پائے نا، بوٹ ایہہ رکھ کے نا، لیکن ایہنے انج پھس گیا تے فیر کم فیر وجنا نہیں۔ نہیں، ایہہ وی کم۔ استاد جی۔ نہیں استاد جی، ایہہ وی ہو سکدا نا وی تسیں پباں بھر کھلونا، تسیں تھک کے تسیں ڈگنا جدوں پچھے بھار پینا، پیوں دی آواز ہونی تہاڈے تے۔ اڈی نہ بنھنے ایہہ۔ منہ والی جگہ توں وجدی۔ نہیں۔ ہاں، منہ والی جگہ پیر اگے آنی اے۔ اگر چھوٹی نا پنج پنج بنھ لینے پیراں چ۔ ہیں؟ جتی فیر نہیں استاد جی۔ استاد جی۔ جتی جا دبیا گیا تے دب گیا بس۔ نہیں تے جدوں پیر چکنا اودوں ساہ آؤنا استاد جی۔ فیل آ، فیل آ۔ نہیں، فیل۔ سانوں پچھو، ایویں اینے روپئیے لا تے۔ پلاسٹک دیاں 1.5 لیٹر والیاں بوتلاں وا۔ ایہہ پیر دے تھلے رسی دے نال بنھو، تسیں جانا ڈب ڈب دی آواز آنی۔ کڑچ کڑچ دی۔ ٹھا ٹھا۔ تے آہ جیہڑی آ بطخاں فارغ۔ فیل آ۔ بطخاں فارغ۔ ایہدا مزہ آئے گا ایہدی آواز دا۔ ہاں جی۔ جدوں آنا ٹھا۔ ہاں۔ نہیں، نہیں، صحیح اے۔ کنیاں بطخاں جی؟ دو دو بنھ داں گے اک پیر چ۔ ہاں جی، دو دو۔ ہاں جی۔ ٹھیک ہو۔ اوکے۔ لمبے رکھ بنھاں گے کہ اے نوں؟ کنیاں وا؟ دو، چار، 12 ہونیاں۔ چھ، اٹھ، 10۔ 10۔ دو گھٹ۔ پنج۔ بہت آ نا۔ دو بطخاں گھٹ آ۔ نہیں، نہیں، بہت۔ ککڑیاں۔ بطخاں سائز چھوٹا وا ساری۔ بطخاں نہیں آ ایہہ، ککڑیاں وا۔ ککڑی سدھی کھلوتی۔ اوہ پیپنی وی منگاؤنی اک منہ والی، جیہڑی ہلکی جیہی ہوا وجن نال وج جاندی۔ آہو۔ ہاں۔ ساجو چائنیز آ تن چار جنے، اوہ بہت نیش ایداں دا کردے۔ ایٹماں۔ ایٹماں کردے آ۔ اج اک دن کرنی ایٹم ہن۔ کیہڑی؟ آہ جیہڑی۔ ایہہ کر لاں گے کسے دن ڈے ٹائم۔ اوکے۔ صبح ہی ہوئے گی۔ صبح ہی کردے آں۔ لیکن اوہناں ایریا بناؤنا، اوس ایریے توں کوئی باہر نہ جاوے۔ پلاٹ چ کھیڈاں گے پارک دے وچ، استاد جی، اونا ایریا گوڑ کے نا، خشک کر کے اوتھے ہی رہنا وا۔ ہاں۔ نہیں، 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 گراؤنڈ چ، گراؤنڈ کھلی بہت آ۔ ایہہ ہووے چھوٹا کمرہ کوئی۔ کمرہ، ہاں۔ پکی جگہ ہووے۔ پکی جگہ۔ آہ جیہڑا کمرہ نہیں ایدھرلا؟ ایہدے چ۔ یا کچن، کچن دے وچ۔ کھلا وا۔ کچن ٹھیک آ۔ کچن کھلا وا۔ اک وی پیپ وجے نا بھانڈیاں تے، بھانڈے جاندے۔ نہیں، نہیں، نہیں۔ نہیں، اوتھے نہیں وجنا، کیونکہ باہر وایا بہت زیادہ وا۔ ہاں جی سر۔ کچن چ کھیڈی جانی صحیح۔ کچن چ صحیح کھیڈی جائے گی۔ کچن چ کھیڈنا چک کے۔ چپ کر کے سلو پھڑ کے کھلوتے رہو۔ ہاں، لیکن ایہدا اک رول آ کہ ایویں نہیں گھمائی جانا۔ جتھے تہانوں آواز آوے، اوتھے پینی۔ اوتھے تسیں مارنا وا۔ نہیں تے تسیں انج گھریں چ تہانوں پتا وا وی آہ ساڈا کچن آ، رستہ وا، ایدھر وی مار لیا، اوس توں بعد ایدھر وی مار، انج نہیں۔ مارن والے دیاں اکھاں بنھیاں ہوئیاں۔ ہاں۔ اوہنوں کجھ نظر نہیں آ رہیا۔ نہیں۔ تے جیہدے آ بنھی اے پیر دے نال۔ صحیح ویکھ رہیا اوہنے۔ نہیں، اوہدے وی بنھو۔ اوہدیاں وی اکھاں ساتھ۔ فیر کی؟ فیر ایہناں دی لوڑ ہی نہیں چوں چوں دی۔ فیر کی فائدہ؟ ساری گیم۔ اوہ ویکھ رہے آ۔ استاد جی، پہلی واری میں لینی اے۔ میں اکھاں بنھ کے، ایہناں نے بنھ لینی آ تے میرے ہتھ پھڑاؤنا تسیں جھینٹا۔ چائنیز اے نا، ایہہ لوک ایداں کھلوتا ہوندا وا۔ اوہ ہلکا جیہا تھلے ہوندا، پھڑاؤ۔ اوہ جالی دے اتے چڑھ جاندا کھڑکی تے۔ آہو، آہو، آہو۔ نہیں تے ہتھ چ کی پھڑاؤنا وا؟ کتے بالاں نال نہ پھڑا دیو کالو دے۔ پیپ۔ پیپ، پیپ، نہیں، پانی والا۔ شینٹا لے کے۔ اے سی والا پیپ۔ نہیں، اوہدی سٹ نہیں۔ شینٹا میں لے کے آؤں گا۔ سٹ وی تھوڑی جیہی لگے یار۔ کر کے وی ہووے۔ استاد جی۔ کوکلا چھپاکی۔ سوئی گیس والا پیپ۔ اوئے، لاشاں مار۔ سوئی گیس والا کیہڑا؟ سلنڈر والا۔ اوئے، اوہ بہت بھیڑا ہوندا۔ اوہ برا وجدا۔ مرے چور مناؤن واسطے ماری دا وا۔ نہیں، نہیں، اوہ ٹھیک آ۔ میں ٹانگے والا لے کے آؤں گا استاد جی، پوری شوشو۔ شینٹا، اوہ ماما لاس پا دیندا وا۔ استاد جی، بیلٹ وڈے ٹوکے دا کٹیا آ، اوہدی نہیں، اوہدی ہوندی نہیں سٹ اینی۔ تے توں اوہ بندہ جیہدی آواز نکلے، اوہنوں ویسے ٹوکے تے لے وچ دو پیس کر۔ نہیں، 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 بیلٹ یار، جیہڑا ٹوکے۔ کل کم کریں، جیہدی ہلکی چیں دی آواز آ، فیر مارتا۔ آہو، کم نہیں۔ یار، جنے بندے آ، صوفے جدھر آیا، ٹاٹ۔ کپے والی گل لیا وا۔ نہیں، نہیں یار، آہ ٹھیک آ مٹھائی، سوئی گیس والا پیپ ٹھیک۔ نہیں، نہیں، کوڑا لے آندے نیں سارے ایہدے نالوں، کوڑا۔ ہیں؟ کوڑا۔ اوہ ایہنوں پچھ لا فیر، سانوں تے کوئی اعتراض نہیں۔ نہیں، میں کیہڑا وی میں، اوہ میں چ میں نہ ہوندا، میچ نہیں ہونا پت، سادہ سا گیم آ۔ ہاں۔ ایہہ شغل میلہ۔ نہیں، نہیں، شغل میلہ نہیں، اوہدے چ پینیاں وی نہیں، ہلکی پھلکی ذرا تھوڑا پنڈا کھلے۔ اینے پیسے لا کے شغل میلہ کرنا سی۔ میریاں بطخاں تے آئیاں ای نہیں۔ تیریاں ایہہ تہاڈیاں پنجاں دیاں آئیاں۔ چار تیریاں نیں، اسیں اک اک پاؤنی اے۔ اوہ جیہڑا تھلے بہہ کے لگا۔ تیریاں دو دو آ، اک پیر دی۔ تیری اک پیر تے دو، اک پیر تے دو۔ ہاں۔ یعنی کہ باقی جیہڑیاں چھ نیں، اوہ چھیاں بندیاں نے پاؤنیاں۔ اک ایہدے منہ چ وی رکھنی اے۔ جتھے فیر پیراں نال بھاویں جتھے بولیا، کیونکہ بولیا، چپ تے کرنا نہیں۔ جدوں میرا پہلا پیر وجنا، میری اپنی بطخ بن جانی، انج کر کے دیکھ۔ سوہنا۔ اوہ مٹھے ایڈا جثہ تیرا، توں سہہ لینیاں وا، مینوں پتہ۔ 10 نمبر پیر آ تے بطخ چھوٹی آ، ایہہ 8، 9، ایہہ اک پیر دا۔ یار، اک منٹ ہے۔ میرے مگرمچھ پا دیو نا۔ ایہہ تھلیوں کر دینا۔ ہاں، پیر وجے۔ اوہ سیٹی ہوندی چھوٹی۔ ہاں جی۔ اوہ ہلکی جیہی آواز نال وجدی اے۔ اوہ تے ماردے نیں کتے۔ آہو۔ اے کر کے ہوندی اے تے اوہ تے جدوں اوہدی آواز ہونی، اودوں فیر پینی۔ یعنی وجے پر آواز۔ یار، کوئی لے کے آ چیز یار۔ استاد جی، میں پتہ کردا صبح۔ او یار، گیم نوں گیم رہن دیو استاد جی، تسی کیوں سنسنی پاؤن ڈئے آ؟ وی 5000 گیم ایہی ہوندی آ۔ نہیں، اللہ معافی، ایہہ نہیں وی ایتھوں بعد سدھا تینوں ایمرجنسی وارڈ لے کے جانا۔ ہاں۔ ہلکا پھلکا تینوں ہوئے گا کہ یار ایتھے پئی سی بس۔ سیکا۔ ٹھیک ہو جائے گا۔ ہلکا پھلکا۔ سیکا کہندے۔ سیکا ٹھیک آ۔ فیر سدھا گرزی منگاؤ۔ جیہدا سر تے چار پیس ہوندے، گرزی مار کے ٹھا کر کے بھیجا ای کر۔ گیم آ، مٹھے کاہتوں سیریس لے جانا؟ آکاش نے وی ککڑی جیہی بنھ لئی پیر تھلے۔ ایہہ پیر مارے، نالے اوہدی پینہہ نکلے، نالے آنڈا وی نکلے۔ نہیں، نہیں، ایہہ تلوار لے آندی آ وی۔ اک نیزہ۔ ہیں؟ تلوار استاد جی۔ او پھٹے۔ جتھے سیٹی وجی آ ماری، ایڈا برچھا کھول دتا۔ نہیں، ایہہ ظالم پناہ۔ یعنی تسی منگاؤ نیزہ، اوہ انج کر کے پورے کچن چ گھمدا ہووے، جدھروں آوے کڑاچو۔ تے نیزے تے اگے وی آ لگا ہووے اک۔ جدوں وجے اوہدی آواز آوے، پی چو۔ تے ادھروں آ، نہیں، نہیں، وڈا نیزہ منگاؤ۔ جیہڑا ہاریا اوہنوں پرو کے اوہنوں تھلے کر کے ایتھے کر دے۔ مڑ کے اگلا کر کے سوہنا تکہ جیہا بنا لے چھیاں دا۔ چھیاں the set لا۔ چھیاں دا تکہ بنا لینا سوہنا۔ مڑ کے راہ رومال کھولو، لو جی میرا کباب پورا ہو گیا۔ ایہہ گھوڑے والا نیزہ نہیں ٹھیک تھا جی۔ شینٹا نہیں صحیح، چیز ایسی ہووے جیہڑی گرپ ہووے۔ ہن بیلٹ جیہڑی نا، بیلٹ نوں پھڑدے انج کردیاں بہت ٹائم لگ جاندا۔ استاد۔ چیز ایسی ہووے جیہدی گرپ پکڑ ہووے تہاڈے۔ اوہدی پکڑ ہووے، ہاں جی۔ اگوں نہ ایہہ کر کے چھپا۔ فیر پیپ ای آ استاد جی۔ کیہڑا؟ پانی والا پیپ، پانی والا پیپ۔ نہیں، نہیں، سوئی گیس والا۔ اوئے، تیری۔ اوہ 5000 روپیہ، اوہنے 5000 انعام رکھیا وا، سزاواں ساریاں ادھی سلطنت دین والیاں رکھن ڈئے تسی۔ اوہ نہیں، نہیں، بریک پیپ آ مٹھے، اوہ ٹھیک۔ مٹھا جی، حوصلہ کرو، ایڈا کاہدا، اونجھ جو میں جت جاگن لگا، میرا جت جاگن۔ نہیں، نہیں، مساں منتاں ترلے کر کے سوایا وا، کسے دھی پت مراؤنا سی میرے کولوں۔ نہیں، توں جگا اوہنوں۔ یا ایداں۔ میں کداں جگاواں؟ قدرت نے سواتا وا۔ جگا، چھٹے مار اوہدے۔ اچی آواز چ ڈیک لا کے اوہدے رکھ لاگے جٹ نوں۔ جٹ جاگے ذرا۔ آہو۔ استاد جی، ایداں کردے آ، جداں کیمرے دے سٹینڈ نہیں ہوندے، اوہناں دے جتھے کیمرہ لگدا، اوتھے سوئے لوا دینے تے اوہ چھوٹا جیہا سٹینڈ بنا لینا ایڈا۔ اوئے، اوہ جیہڑے آپاں بکرے لیاندے سی قربانی والے، ہاں جی۔ اوہناں دیاں سنگلیاں پئیاں نیں۔ پئیاں نیں۔ لوہے دی سنگلی۔ لوہے دی، اوہ صحیح آ۔ انج چھاپا کشی پچھے پوری۔ ہاں۔ اوہ سنگلی صحیح اے۔ نہیں، نہیں، تھوڑا درد تے ہووے۔ تسی پتہ کی کریو؟ تہاڈی سرینا گڈی نہیں، جیہدی جھوں دی آواز آوے نا، اوتھوں سرینا لنگھا دیو چپ کر کے۔ یار، اسیں تے کمرے دے اندر کھیلنا الگ۔ آہو، توں باہر لے گئے۔ نہیں، نہیں۔ استاد جی، اوہ ٹھیک آ، ایتھے لپیٹ کے سنگلی۔ سنگلی، ہاں۔ ہاں، ہاں، پسینہ وی آوے تاں وی نہیں اوہ جٹنی۔ اوئے۔ ہائے، ہائے، ہائے۔ نال کیہڑا تینوں کلے نوں وجنی جی۔ تے تسی بچ جاؤ، توں نہ پیں کریں۔ ہاں۔ سارے نال ای آ۔ ایہہ ہو جانی پیں، ہن انگوٹھے تے کھلو ہوندا، پیں ہونی مجبوراً۔ نہیں۔ استاد جی، ٹیم والے شو لئی رسا لیاندا سی نا موٹا۔ اوہ ٹھیک۔ اوہ وی ٹھیک آ۔ نہیں، نہیں، اوہ، اوہدی نہیں تے استاد جی، اوتھے کھلوتے رہنا اک مثال آ، جے اوتھے پیں وج گئی تے اوہ کھلوتا تے اوہ ماری جا۔ نہیں، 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 توں نس، جدھر جدھر پیں جانی، اودھر اودھر اوہنے ماری جانا۔ بابا جی، رپیٹر لیاؤنے، رپیٹر۔ جدھروں آواز آئی۔ بس بس جی نے اکھاں بنھیاں، ٹی ٹائم چ اوہی بیٹھا ہوئے گا۔ نہیں، نہیں یار، کوئی چیز نا نویں لے کے آؤ کوئی۔ استاد جی، قلعے چلدے آ لاہور والے۔ ہاں۔ اوتھے توپاں نہیں پئیاں؟ ہاں۔ زمزمہ توپ۔ اوہ لیاندی۔ دفتر دے باہر۔ پٹی بنھ کے بندہ توپ چ کھلوتا۔ گولا چلاندا۔ دل کرے پیں دی آواز آئی اے، پچھوں ادھا کلومیٹر تک مکان وی لا دے۔ بلاریاں والی گڈی آ، پر جیہدے اگے پلیٹ لگے ہوندے آ۔ آہو، قیمہ ہویا وا ساریاں۔ 5000 روپیہ انعام آ یار۔ چیزاں تسی اوہ لیاؤنے جنہاں چور بنائی دے آ، قتل دا مجرم بنائی دا وا۔ استاد جی، اوہ گھمن والی نہیں گن؟ ٹرمینیٹر والی۔ لے، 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 لے۔ مشین گن اوہنوں کہندے آ۔ اوہ وڈی جیہڑی، اوہ وڈی۔ آرنلڈ والی۔ مشین گن۔ تے بھٹی دے اینڈ چ وی جیہڑی آئی۔ آ، اوہی، اوہی، اوہی۔ اوہ توں شاکا بناؤنا وا۔ نہیں، نہیں، او یار، اسیں مٹھا جی گیم کھیلنی، اللہ دے بندیا۔ گیم اوہ ہوندی کہ جس چ تہانوں خوشی ہووے۔ ہن پہلا پیپ پے گیا، بندہ ای غیر حاضر ہو گیا فیر۔ بندہ ای لائٹ چ کھڑی۔ نہیں، غیر حاضر ہونا ای نہیں۔ اوہ تھلیوں پیں پیں نہیں ہونا تیرا؟ ایہہ اتوں ای پیں پیں وی ہونا وا۔ بڑا پکھا جیہا لا کے آ جاندا استاد جی، بڑا۔ چلو، ایدھر سن لو۔ گرنیڈ منگا لو استاد جی، گرنیڈ۔ استاد جی، جدھروں آواز آئی، اودھر نوں سٹ دو۔ بلکہ مڑ کے آپ ہی اوہدے اتے کھلو کے جائے گا۔ اوتھے صرف بطخ پئی ہونی جتھے گرنیڈ سٹنا۔ کنال روڈ تے سزا دے دیندے، ایتھے گیم کھیلنے، سزا کنال روڈ تے۔ اوہ جیہڑی اوہ نہیں مشین ہوندی، ایہدے وچ بندہ پا کے ایں کر کے فون۔ آہو۔ بارڈر پر غلیل، وڈی غلیل۔ سکوٹوں لبھے، سمندریوں لبھے۔ راکٹ سزا دینی نا، مڑ کے اگلے دن اوہدے گھر جائے وی افسوس کرن۔ استاد جی، اوہ موڈھے تے رکھ کے جیہڑا ہوندا۔ نہیں، نہیں یار، ایہدے شغل نوں۔ 5000 روپیہ انعام آ، 5000۔ جیل چ نہیں استاد جی، اوہ گھم کے آ کے ماردے جیہڑے، اوہ تھاپا جیہا۔ ہاں۔ اوہ لے آندے۔ اوہ رلا کہندے ای اوہنوں۔ مٹھا جی، میری گل سنو۔ ہاں جی۔ تسیں آپشن دس دیو۔ اک ہیگا وا گیس والا پیپ۔ ٹھیک آ۔ دوسرا ہیگا جیہڑا باہر پیپ نہیں پانی والا، ہاں جی۔ ایہدا کوئی گز دا ٹوٹا کٹ لاں گے۔ اوہ ٹھیک آ۔ آہ باہر پیپ۔ اوکے کرو۔ واہوا وڈا وا، پونے کو گز دا نا، ایہدا ٹوٹا کٹ لاں گے۔ ٹھیک ہے۔ دو چیزاں ہو گئیاں، اک چھانٹا۔ ہاں جی۔ تن چیزاں ہو گئیاں۔ اک سنگلی، بکریاں دی۔ لوہے دی سنگلی۔ چار چیزاں ہو گئیاں۔ ایہناں چونہاں چوں تسیں دس دیو بئی کیہڑی چیز ہے۔ جیہڑی مرضی کر لو، میری سویرے چھٹی ہے۔ اسیں پرسوں کر لاں گے۔ نہیں استاد جی، اوتھوں تھانے چھتر وی لیا سکدے وڈا۔ نہیں، نہیں، اوہ یار، ٹائر دا بنیا ہوندا۔ اوئے اللہ دے بندے، اوہ تے پرفیکٹ دیکھ کے میں ایہدے انج گھماؤنی آ۔ ہاں۔ ایہہ توں تھانے پانجا لین جان ڈیا، کتے سنیارے دی دکان لٹدی پھڑیا گیا میں۔ ایہہ 5000۔ اوئے اسیں ساریاں نے، تینوں کلے نوں اپنی پئی وی تینوں ہی پینیاں نیں۔ ہن ہور نہ، ہور۔ توں تھوڑا دماغ نال کھیڈ، نہیں توں نہ اوہدی آواز کڈھیں۔ میں جنا مرضی دماغ نال کھیل لواں، مینوں ہن فیل ہون ڈئی آ وی میرے بچن ڈئی آ۔ اوہ تے توں نہ آواز کڈھیں نا۔ اوہ نکل آؤنی آ۔ اوہدی نہ نکلی، میری نکل آؤنی آ۔ استاد جی، چھڈویں شے ای مارنی آ نا؟ نہیں، نہیں۔ نہیں، نہیں، مطلب کہ اج بازو گھماؤنا۔ ہاں، ہاں، جدھروں آواز آئی اودھروں مارنی۔ ہاں، تے اوہ نان چک لے آندے آ۔ اوہ جیہڑا اوہ ہے، اوہ یا نان چاقو لیا، یا نان چاقو لیا، یا نان چنے لیا۔ نہیں، نان چک، نان چک کیا؟ نان چاقو، اوہی کہندے نا سارے۔ استاد جی، رسے نال بلیڈ لا کے نا چھوٹے۔ رسے نال بلیڈ؟ ہاں جی۔ میں تہانوں دسدا، اکو واری سزا دینی آ۔ میں گڈی والے نوں فون کردا، ٹھیک آ، اوہ بوہے اگے کھلو جائے گی، جیہڑا جیہڑا ہردا گیا اوہدے لمے پاندے رہنا وا۔ گڈی ذرا بھاری آ، اوہدے اتوں لنگھائی۔ بلڈوزر۔ اور نہیں، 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 سٹیکر نہیں بناؤنے۔ چلو منڈے فیر اوہ کھیڈ لاں گے گانڈی۔ نہیں، 5000 روپیہ انعام آ پت، میں 100 بچے دا قاتل نہیں۔ توں اپنا ہی کیوں سوچی جانا؟ مینوں اپنی، جو میری واری نہیں آؤنی۔ یار، نہ، توں نہ ہلیں۔ ساریاں دی آنی واری۔ یار، توں نہ ہلیں، توں اک جگہ کھلوتا رہیں۔ جدوں پیپ گھمنا نا، شو شو دی آواز آؤنی، میں کمب کمب کے ہلی جانا۔ میری کمب کے بھیں نکل جانی آ۔ گیس اپنے کول۔ اچھا، اک گل ایہدی ویسے صحیح ہے، کیونکہ اوہدے چ ناجائز وی بہت بندیاں، لائک ایہدے اگوں کوئی لنگھ گیا نا پی کر کے، تے جیہڑا سن رہیا اوہنے ایہدے سٹ دینی۔ جدوں اوہنے ایہدے سٹنی، ایہنے نسنا وا، اوہ فیر ایہدے پینی۔ انج ہوندا۔ استاد جی، آپاں گیم کھیڈنی آ ایتھے گراؤنڈ دے وچ باہر۔ میرا اک دوست آ فوجی، اوہ کہندا میں ٹینک لیا دوں گا۔ ٹینک نہیں ہوندا؟ اوئے پھٹے منہ۔ فوجی ساڈے وی بہت دوست نیں فوجی۔ ٹھیک ہے، لیکن اینی زیادہ نہیں ہوندی وی اوتھوں جیہڑی مرضی چیز لئی آؤن۔ اوہ ٹینک لیائے گا، اوہدے نال کھیڈدے آ۔ توں اوتھوں ٹینک لیا کے پانی چ پا کے پی بیٹا، تیرا دماغ ٹھیک ہو۔ نالے اوس فوجی صاحب دا ٹینک ہی اوہدا۔ نہ کوئی سوٹی، نہ کوئی پیپ تے نہ کوئی جو کچھ۔ تھک سٹن رکھ لینے آں۔ جدوں آواز آئی، آتھو۔ ہاں، من گیا۔ ایہہ بہت سی۔ من گیا۔ ایہہ کیا بات ہے۔ کھیل نوں کھیل رکھو، تسیں تاں یار کوئی ہور حساب۔ کھیل آ تھک سٹنا۔ استاد جی، تسیں گارا پا دو، اوہنے اوکے کر دینا وا۔ استاد جی، شاور چ تیزاب پا کے نا، جیہڑا اگے آیا اوہدے پا دینا۔ یار، اوہدی پھوار کنی، سارے تے پے جانا وا، سارے۔ اچھا، اک مثال ایداں کر لینے، جیہدی آواز آئی، اچی آواز چ کہہ دیوے، میں بہت وڈا نہیں آں۔ ہاں۔ اوکے کر مٹھے۔ سٹ توں تے بچیں گا۔ ٹھیک ہے۔ اسیں کٹ کھانی پئی۔ یار، لفظی جنگ جنی مرضی کرا لو۔ نہیں، نہیں۔ ایہہ ہتھاں پیراں دی جنگ نہیں۔ استاد جی، کچن چ کھیلنا وا، چلھا، سلنڈر، ہر شے موجود آ۔ ہاں جی۔ تن چار سریے تتے کر کے لال کر لینے۔ ہاں۔ اوہدے ہینڈل بنیا ہوئے گا۔ ہاں، ہاں۔ گھما کے مارنا۔ نہیں، نہیں، مارنا نہیں، لاؤنا وا۔ ایں کری جانا جتھے لگ گیا۔ تے تھلیوں پی آؤنی۔ نال جی 5000 روپیہ انعام آ۔ آہ سزاواں ساریاں بارڈر ٹپن والیاں وا۔ وی میں ڈنکی تے پھڑیا جانا یار۔ استاد جی، جیہڑا ہر گیا، اوہنوں وڈا ٹب نہیں جیہڑا، اوہدے اتے شیشہ لا کے وچ کن کھجورے چھڈ دینے تے اوہنوں وچ لمے پا دینے۔ ایداں کر لو۔ روی بھائی۔ گیم دی شکل بدل جانی ایداں۔ استاد جی، ٹوکا۔ اوہ گیم موقعے دی ہے کہ نہیں تے وڈا کوئی اژدہا لیاؤنے سپ۔ جدھروں آواز اودھروں ایں اوہنوں۔ اودھر نوں چھڈتا، ہاں۔ 10 کروڑ روپیہ وی انعام ہووے نا، بندہ رسک لوے گا کتے؟ 5000 روپے تاں ہن وڈا اژدہا، اوہدا ہی رینٹ کنا پے جانا وا اژدہے دا ہی۔ میں ویسے تینوں مذاق لگا، ہن توں چار چیزاں چوں دس کیہڑی چیز لیاؤنی؟ سنگلی ٹھیک ہے مٹھے۔ یا چھانٹا کر لا، تینوں اگے بے بہا وجے۔ اوہ گیس والا پیپ، اوہ باہر والا پیپ ٹھیک آ۔ ہاں۔ ٹرائی کر لئیے اک واری۔ چارے چیزاں اک اک واری ماردا واں، جیہنوں توں اوکے کراں گے، اوہنوں کر لاں گے۔ لیاواں سر؟ نہیں، اوہ بھا جی نے میری شرط رکھی آ وی ہاں، آہ چیزاں وا۔ جا لیا یار، پونے۔ یار، اک منٹ سب، میں ایڈا کی، ایڈا کی۔ میری اک گل تاں سنو نا۔ نہیں، ایہدے نال 2 فٹ دا۔ ایڈا ہی ٹھیک آ سر۔ باہر کیڈا لیا؟ تھوڑا جیہا استاد جی ہتھ چ وی رہنا ذرا وڈا۔ آہو۔ 2.5 فٹ۔ اک کھا کے دیکھ لے مٹھے، کچھ وی نہیں ہوندا۔ جا توں پانی the glass پھڑ کے لیا، کھانا میں جا۔ تھوڑا زیادہ کٹ لئیں، جے وڈا ہویا بعد چ کٹ لاں گے۔ نئیں، میری سنو گل، 5000 روپے دا انعام آ۔ یار، شوگر لاؤنا اسیں دیکھنا ویسے حساب۔ تے شغل ای تاں ایہہ پیپ نال لگنا شغل۔ تسیں سادہ کوئی بکا مار دیو، کوئی جیہڑا پیپ اے سی والا ہوندا، ٹاہ دی آواز ہوندی، اوہ آواز ای چاہیدی تہانوں کہ بچہ مریا چاہیدا وا؟ نئیں، نئیں، تھوڑی جیہی سٹ وی فیل ہونی چاہیدی، درد وی ہونا چاہیدا۔ چھوٹے چھوٹے بچے استاد جی، پٹھو۔ یار، انج فیر توں ڈرنا کیوں؟ اوہدے چ اصل اوہدا مزہ ای ایہہ آ۔ جے سٹ نہ لگی تے توں میں ایہہ توں کھلو کے کہیوں والا ماری جا، ماری جا۔ نئیں، نئیں، نئیں۔ ایزی۔ اوہ سٹ والی آئٹم لبھ لینے، بیٹھے آ نا پنج دماغ۔ ہاں، اوہ دس، اوہ دس نا۔ لبھ لینے۔ اک ہور شے استاد جی، اوہ بیس بال والا اوہ بلا جیہا گول۔ اوہ وی بہت مزہ۔ اوہ دماغ سر چ وجے نا بندے دا۔ چل لے آ، لے آ، لے آ، لے آ۔ پہلے تھوڑا مار کے دیکھ لئیے۔ چل مٹھے، اگے نوں ہو یار۔ اوہنوں کریں مٹھے۔ اللہ دا ناں لے، چلا۔ بھون جا ذرا۔ نئیں، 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 کچھ نئیں۔ کچھ وی نئیں۔ مٹھے، تھوڑا جیہا ہور بھون۔ اک منٹ صبر تاں کر، کی ہویا وا؟ اسیں چیک کرنا۔ نئیں، نئیں، اک منٹ آ جا، اک منٹ۔ میرے نہ مارنا سر۔ استاد جی، کچھ نئیں آنوں۔ تیرے مارنے۔ کچھ نئیں۔ اوہ میرے نہ۔ مٹھا، صرف اک۔ نئیں، میں ماردا نئیں۔ چیک کرنا۔ نئیں، نئیں، آہ شے اگے کرنا، لکنڈ۔ چلو استاد جی۔ نئیں، نئیں، ہتھ کر لا، ہتھ کر لا، ہلکی جیہی۔ لیکن اودوں ایہہ سپیڈ نئیں نا ہونی۔ اوہ کالو۔ اچھا، اودوں کنی کو ہونی؟ چلو۔ بس۔ تھوڑی آ۔ یار، گیم کینسل یار، چکو بتکاں ایتھوں یار۔ تیرے ہلے وجی نئیں صحیح۔ میں تہانوں صحیح گل دساں۔ اوہدے صحیح وجی۔ ہاں جی۔ ایہہ گیماں دی آڑ چ نا تسیں کوئی پرانا حساب کتاب نل کرن ڈئے بچیاں نال۔ بھا جی، جانی لال ہو گیا۔ اوہ پیں، پیں تے ہوئی نئیں۔ ہاں جی؟ پیں۔ ساہ تے ہوئی نا۔ استاد جی، ہن پیپ دوآ سوئی گیس والا لے کے چیک کراں۔ ہاں، نئیں، نئیں، تے ایہنوں ایں کر، ایہتے پیر کر۔ پیر رکھ۔ انگوٹھا ای مڑ گیا اوتھوں، یقین منو۔ اوئے، ایہدی آواز توں بعد جدوں آ ہوندی نا، اوہ اک کمبینیشن بندا۔ ایہہ شغل۔ ایہہ شغل آ۔ کالو دے دکھاؤ، کالو دے، کالو دے۔ او میرے کاہ توں، میں تے کھیلنا، میں تے پہلی واری میں لئی آ استاد جی۔ یار، اندر اک شاپر پیا، اوہدے چ نا جراباں پئیاں، اوہنوں جراب لیا۔ ایہنوں ایہہ پا کے اتے جراب چڑھا دے۔ او، آہ ای کم اصل وڈا۔ استاد جی۔ مٹھے دو لیائیو مٹھے دے، دوویں پیراں تے چڑھاؤنیاں۔ کھیل جان لیوا وا۔ استاد جی، تسیں ہیگے وچ؟ نئیں۔ استاد جی، آہ دیکھو ذرا ایدھر، استاد جی۔ ایہہ اتے نئیں، کتھے استاد جی؟ ایہہ تے گھیو دا چھٹا ڈگیا سی مٹھا جی، جان دیو۔ استاد جی۔ چھالا بن گیا۔ کتھے؟ ہلے بن تاں لے، اندر نوں بن گیا کتے۔ پینٹ توں وی آؤندی؟ پینٹ توں وی۔ لے۔ کچھ وی نئیں۔ لے۔ ہن لے۔ لے، لے۔ استاد جی، امان نے دسو، تسیں کھیلنا وا؟ ہاں جی۔ اوئے۔ چینل دا نام بدل کے رکھو، تشدد آفیشل۔ ہاں۔ میری سب یاراں اگے ایہہ وجدی کیوں نئیں استاد جی؟ ایہہ آواز ہونی تے میں مار دیاں۔ میں وی تینوں، میں وی نئیں پڑھائی۔ آہ لو استاد جی۔ آہ دے چیک کر۔ او۔ آہ کری جاندے تسیں، مارن نئیں دے۔ پا کے دیکھیے۔ ایہہ جراباں نہ ضائع کرو، سردیاں آؤنیاں گاں۔ او دانش کی چولا مارن، استاد جی، دانش نے یار کی کھچا مارن ڈیا یار توں۔ ہاں جی، کھولدا؟ ہاں، چل۔ مٹھے نوں پوا یار۔ چل مٹھے۔ کی گل ہے؟ میری کتے پرچی نکل آئی آپا؟ نئیں، نئیں، ویسے چیک کرنا وا۔ نئیں، نئیں، ایہنوں اورے دکھا نا، میں کرنا۔ ایتھے چیک ہوندا نا۔ چل۔ اورے دکھا یار، اورے دکھا۔ ہر واری بگیمو نہ بن جایا کر۔ چلو، پاؤ۔ نئیں، نئیں۔ ایہہ بچے دی۔ میں، اک منٹ، اک منٹ، استاد جی، اک منٹ۔ صحیح وجی۔ تینوں کون کہندا مٹھے؟ استاد جی، اینے ہو جائے۔ استاد جی، گیم شروع ہو گئی اے، کرنی آ، ہجے شروع ہوئی نئیں۔ پریکٹس تے میں وی لے آیا پیپ، لیاؤ میں جا کے آواں اوتھے۔ رکھیا کالو پیپ رکھیا، ماواں نے پت نئیں سنبھالنے ایتھے، جو کجھ ہو جانا وا۔ یار، اک منٹ۔ 5000 چ آرٹسٹ قتل ہو جانے آ۔ دیکھو، اس گیم توں بعد ایتھوں تابوت نکلنے آ، ماواں نے چہرے نئیں پچھاننے، جو بچیاں دا حال ہو جانا ایتھے۔ کچھ نئیں ہوندا یار۔ 5000 توپا لیاؤندا ریٹ تے، دیکھ تاں سہی۔ او یار، توپ والا تے شغل کیتا، اصل تے آہ ویکھ پیپ آ۔ نئیں یار، تیرے کیہڑا لاش پینی دوستا؟ لوہے دا پنڈا، ایدھر ویکھ۔ ہاں، ٹھیک آ۔ ہڈی وی نئیں لگدی۔ انج کھلوتے ہونا بندے نے۔ ہاں جی۔ نئیں استاد جی، پورا پیر رکھنا۔ میں مٹھے اگوں لنگھ لنگھ کے اوپر وزن تے پا کے دیکھو۔ اک منٹ، میرے پیر وج جانا۔ اوہ دیکھو، اوہنے کتھے بتک لے گیا۔ او پیپ پھڑیں ذرا، پیپ پھڑیں۔ جنی کو آواز آ، اونا کو مارنا لے۔ ہاں، صحیح۔ استاد جی، اوہدا بندا۔ استاد جی، ایدھر چیک کریو۔ آہ بندا میرے متھے تے وجا وا۔ ایہہ کی اے؟ میں ہوٹل تے لگ گیا۔ آہ میرے متھے تے وجا وا، دل اوہدے وی بندا۔ یار، ایہہ کداں بنھیا ہوندا اوہناں نے، مینوں ایہہ نئیں سمجھ آ رہی۔ آہی چکر آ استاد جی۔ استاد جی، تسیں میری گل فالو نہیں کیتا۔ ایہہ بنھنے آپاں ایتھے کو، کیونکہ پباں بھار بندہ بہتی دیر نہیں کھلو سکدا۔ ایتھے کو بنھنے آ۔ اڈی فوراً تھلے لگنی، بھیں ٹھا۔ ایہہ ایتھے آئی آ اڈی تے۔ استاد جی، گٹ دے زور نال مارنا کہ بانہہ دے زور نال مارنا؟ چلو جراباں۔ ہک دے زور نال۔ اینا کو کٹ لا بس، ایتھوں کٹ دے۔ ٹھیک آ۔ استاد جی، بہت بھیڑا وجن ڈیا، ایہہ نہ کرو۔ صحیح گل آ انیل بھائی۔ نہ استاد جی، ایداں تسیں ظالم ٹھہرائے جاؤ گے۔ استاد جی، پیر دوآ وی چیک کر لئیے، سوئی گیا۔ ساڈے نکے نکے بچے آ، نکے نکے بچے ساڈے، اوہ ساڈے حال تے رحم کرو۔ ایہہ گیماں دی آڑ دے وچ نا آرٹسٹ مکاؤ مہم شروع ہوئی آ۔ ایہہ جیہڑی آرٹسٹ مکاؤ مہم آ نا، ختم کیتا جائے خدارا۔ مٹھے، شہتوت دی سوٹی ملدی اے۔ شہتوت دی سوٹی نوں شوٹر کہندے، بہت ماڑی۔ شہتوت دی، ہاں۔ منگاندے ہوندے سی کہ ایہناں نوں۔ ہاں، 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 شہتوت دی سوٹی، اوئے۔ لمبی۔ ہاں۔ یار، اوہ صحیح اے، بہت بھیڑی پیندی اے۔ استاد جی، ساڈا ٹیچر اتے ٹیپ لپیٹ کے ماردا سی۔ ہاں جی، ہاں جی، ہاں جی۔ انج آواز آندی سی اوہدی۔ یار، تسیں کچھ وی نہ کرو، تسیں سٹول دے اپر بہہ جاؤ، چوک تے لتاں لمکا کے، تاں وی بھیں دی آواز آ جانی، جنا ڈرے ہونا تسیں۔ یار، مینوں استاد جی اپنے سکول دی گل یاد آ گئی۔ دوسری کلاس چ میں پڑھدا سی، ساڈے استاد دا سٹائل بھلا کی سی استاد جی؟ اوہنے آنا کرسی تے آ، پیراں بھرنے بہہ کے سگرٹ لا کے کہنا، "ہاں بئی، کڈھ لو قاعدے۔" دیکھنا کہ سگرٹ پی رہیا، استاد بنیا۔ آہو، سرکاری سکولاں چ پیندے سی۔ سرکاری سکول۔ آہو۔ استاد جی، لیکن اوہناں دی جیہڑی پڑھائی اے نا، واقعی صحیح گل۔ اوہناں ٹیچراں دی۔ اوہی اصل پڑھائی۔ اوہناں وی 10 پڑھیا۔ اوہناں دا 5 پڑھیا، بندہ 10 پڑھیا۔ اوئے ہوئے ہوئے۔ ایہہ بھلا کی بنایا استاد جی اوہناں نے؟ کی اے؟ کھلوتا۔ ایہہ دیسی مرغا وا۔ دیسی مرغا، کھل لاہی ہوئی آ۔ دیکھو ذرا۔ نہیں، مرغا ایں کر کے کھلوتا آ۔ لیکن ایہہ کی، ایہہ بنایا کس مقصد آ؟ ایہہ کھڑا مرغا انج کر کے۔ ہاں۔ نہیں، نہیں، ایداں وا۔ اوہنے اپنے پراں چ ہتھ پائے جی۔ یار، جدوں مرغا کھڑ کے انج کر کو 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 کو، اوہ آ۔ صبح صبح والا۔ ہاں۔ ایہدے مرغے دی آواز ہی ہور ہو گئی آ۔ ایہدے نال اک ہور گیم کھیلی جا سکدی اے۔ کی؟ ایہہ 10 پیس نا اک روم دے وچ تھلے رکھ دیو۔ اک بندے نوں پٹی بنھ کے نا اوہنوں کہو ایتھے توں پھر۔ تے جتھے ایہدا پیر آیا، اوہ اک اوہدے وی پینی۔ ہاں۔ صحیح گل۔ ہاں، سارے اوہنوں ویکھ کے مارن۔ لیکن پیپ نامنظور آ، ایہدے متعلق سوچیا جائے۔ او یار، سنگلی والی گل مینوں استاد جی دی بڑی سنگلی صحیح اے۔ بیس بال والا بلا وی صحیح اے استاد جی، اوہ بیس بال والا۔ نہیں، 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 اوہ تاں ہڈی ہُڈی توڑے گا۔ سنگلی اے کہ آرام نال وج جائے گی کچھ۔ بکرے نوں کچھ ہوندا وا، اینے دن بنھی رکھدا۔ اوہ بنھی رکھدا وا، اوہدے وجدی نہیں نا، جدن وجدی اودوں دوڑ وی جاندا کلا تڑا کے۔ ایہہ نالے چیزاں دفتر چ لبھ جانیاں، اوہ بکریاں والیاں پئیاں ہوئیاں ساڈے کول۔ ہاں۔ اوہ جانا وی نہیں پیندا۔ اورے پھڑا دے وی۔ فیر تسیں ایداں کرو تاں سدھی کھل ای لاہو اوہدی۔ پوڑی نال ٹنگ کے۔ ایہہ ای لاشاں پاؤن والا کم۔ نہیں، نہیں۔ استاد جی، ایہدی میں اک ہور کہندا سی، اگر میری بھیں نکلے، تسیں مینوں پجارو دے اگے بنھ کے دڑا دیو کتے، مار دیو کتے۔ میں کی کہندا جی؟ آہ نہ ماریے۔ نہیں۔ چیک تے کر۔ آہو، ایہہ چ بچن دے چانس آ نا، اوہ چ میں بچاں گا نہیں۔ کچھ نہیں استاد جی، ایہہ کوئی نہیں ہوندا۔ یا اک ہور کہنا سی کہ ٹرین دے تھلے بنھ دیو مینوں۔ پٹریاں تے۔ ایہہ گھٹ آ نا، ایہہ گھٹ آ۔ ایہہ گھٹ آ، پر تسیں نہیں گھٹ۔ تسیں گھٹ نہیں کرن دے۔ یار، کوئی نہیں ہٹی اے۔ ہل۔ استاد جی، اپنے تسیں ہولی چیک کردے جی، اگلے دے۔ ہل توں کر، مار۔ نہ یار، استاد جی آ فیر۔ اوئے استاد آ۔ اوئے نہ، اوئے۔ اوئے کھچے جی۔ بڑے استاد۔ نہ، کھچ کے ماریں۔ چلو، چلو، مار۔ پھڑ، پھڑ ایہنوں، پھڑ۔ توں پھڑ لا، تین پاساں مار کے جانا توں۔ اوئے، ایہہ تھٹ کی کہندی اے یار مٹھے، کچھ وی نہیں ایہہ۔ ہن کتے دماغ چ وجے، مغز باہر آوے، فیر توں راضی ہونا وا۔ سدھا ہو کے بہہ، کیمرے چوں باہر کیوں جانا منٹ بعد توں؟ جٹاں نے کنیاں کنیاں شیواں کھادیاں وا۔ نہیں، آہ نہیں ہے، نہیں ہے۔ ہیگی اے سٹ استاد جی، اللہ دی قسم لگی۔ اوئے جا اوئے، اوئے بزدلو، ایدھر استاد جی۔ مارو۔ کرا دیو استاد جی۔ نہیں یار۔ اوئے گجر بادشاہ۔ جی دودھ پیتے دے بچے۔ جی اوئے، جی اوئے گجرا۔ اوہ پین توں بغیر توں اینی کھا لئی، حساب لا، پین نال کنی کھاؤگا۔ اوہی رولا نہیں مٹھے۔ تینوں تیری ماں دی قسم لگے، سویرے دفتر ہونا ای۔ ہاں، اوہ دس تے۔ ہن ایہنے ڈھو لا کے بہنا وی نہیں، ڈھو والی کرسی نہیں ملنی۔ یار، ذرا چیک کر۔ استاد جی، دیکھ لو نا۔ نہیں، نہیں۔ استاد جی، ایہدے کول نہ کروائی یار۔ آرام نال یار مٹھے، آرام نال، آرام نال یار۔ چھڈ دے یار، چھڈ دے یار، چھڈ دے یار۔ اللہ جی۔ یار، انج نہ کرو یار۔ آ تسیں مار لو۔ چھڈ دے، چھڈ دے، ہلکا جیہا۔ چھڈ دے۔ ہلکا جیہا چیک کر لے نا، توں وی تے پھڑ کے۔ یار، مینوں اک منٹ۔ آہ تیری ماں کے واپس نہ اک منٹ ٹھہر جا نا، میں تینوں دسدا پہلے۔ مٹھا، گل پتہ کی ہوندی اے؟ دیکھو، ہن میں اگر ایہدے مارنا نا، میں منہ توں نہیں پتہ لگن دینا۔ یعنی لائک توں مینوں کہہ، "استاد جی، آہ لو کالو دے مارو"، اک مثال آ۔ ہاں۔ استاد جی، کالو دے مارو۔ ایہہ گل اے کالو۔ نہیں یار، کالو تے کاہتوں مارنا، سٹ لگدی رہی یار۔ ہاں۔ انج۔ ہاں، ہن دوبارہ کہہ، توں پتہ کداں کردا؟ آہ دیکھیں، دوبارہ کہہ۔ ایہہ کالو تے مارو۔ سب پتا لگ گیا کردے۔ انج تے اگلے نے دوڑنا ای۔ دوبارہ کریو۔ تیرا ایکسپریشن ای نئیں صحیح۔ دوبارہ کریو۔ اوہ تاں پہلی طرح نکل جانے۔ دوبارہ۔ ہاں، اوہ تاں مطلب مارنا، لیکن اوداں ای۔ ایہہ تے مار یار، ایہہ تے مار۔ استاد جی، میں آپ آ جاندا۔ نئیں، نئیں، میرے نال کوئی ضد کڈھنی اے، استاد جی، تسی مار لو۔ پہلے دیکھ تے لے، ایہناں نوں جاچ آئی کہ نئیں پیپ پھڑن دی۔ تے استاد جی۔ آ مار اوئے ایہدے۔ بھرا۔ استاد جی نا۔ بھرا نئیں۔ ادھر دیکھ لو استاد جی نا۔ میں نے کیتا۔ بھراوا چھوٹا یار، ایہہ چھڈ دے۔ ادھر تے دیکھو، ہتھ جڑاؤندے۔ اوئے، ایہہ زیادتی اے یار۔ میرا منڈا نئیں لبھن ڈیا۔ اچھا۔ دیکھ لو استاد جی، ایہہ زیادتی آ۔ پر ایہدے اپر ملم پئی دے بھائی نوں۔ ہاں، ہن گرد لیاؤنا، بندہ لیاؤنا، پیپ نئیں آ، ہال آ۔ کپ بن گیا، فلپ بن گئی تہاڈی بھائی دی۔ آہ ٹھیک آ پیپ۔ اوکے استاد جی، اوکے۔ ایہہ فائنل کرو۔ ہن مٹھے نوں مار کے اک واری تسلی کر لو، جے اوہ مندا تے ٹھیک اے، نئیں تے فیر یار، مٹھے نے کتے راز اگلتے آ؟ نئیں، نئیں، اسی اوکے کرتا۔ مینوں ماری جاندے آ۔ کہندا مٹھے نے کتے راز اگلتے۔ آہو۔ استاد جی، تسی کھیلنا وچ؟ اوئے، بچ گئے۔ یار، مینوں ایہدا کاہتوں لگدا استاد جی نے فیورٹ کیتا۔ بچہ بچہ کہہ کے اوہدی ہر چلائی آ۔ ایہہ پرفیوم کڈھن دے ایہدے چوں۔ استاد جی۔ اوئے نئیں، تینوں میں پکا کر رہیا واں۔ میں بہت پکا واں۔ نئیں، نئیں، بہت کچا توں بیٹا۔ استاد جی، ایداں تسی مینوں کچا کر رہے او۔ نئیں، نئیں یار، ایہہ وی زیادہ وا یار۔ آہ فولاد پنڈا وا استاد جی۔ کوئی ہور حساب۔ میرے سارے یاراں دوستاں اگے، جنے وی ساڈے ناگرک ہیگے، جنے وی ساڈے اک ہور چیز ہیگی استاد جی۔ ہاں، اوہ لیا کوئی۔ اوہ ویکھ کے آیا میں۔ لیا۔ کالو، تشدد آمیز بندے۔ لیا کوئی چیز۔ کرم نال متھا نئیں لائیدا ہوندا، جے تیرے پنڈے تے کرم آ نا، تے جان کے سزاواں نہ بھگت۔ جنے وی دوست آ، اوہناں توں گزارش اے یار، ریٹ بہت گھٹ وا، جان لیوا کم آ۔ ایہہ جیہڑی تسی آرٹسٹ مکاؤ مہم شروع کیتی آ نا، ایہنوں 5000۔ 5000 دے پچھے اوہناں دے کوڑے درے کھان ڈئے نیں۔ آہو وی یار، چابک وج رہے ایتھے۔ آہو۔ شمکاں وج رہیاں نیں۔ شوشک وج رہے۔ کہندا میں کتے راز اگل تے۔ وی کتے چیزاں ساریاں اوہی آ جیہڑا وی جنگاں چ استعمال ہوئیاں وا۔ خدارا سادہ سادہ پنشمنٹاں دو، اسی سادہ جیہے لوک آں، مہربانی کیتی جائے، کوئی ساڈے نال کوئی پیار محبت والی۔ آ دیکھن جس بندے نے گھنے والی اے، بھاویں نئیں کھوایا، چس تے آئی نا، اوہ لذت تے آؤن ڈئی۔ آہ دیکھ لو استاد جی، لال ہو گئے جی۔ لیکن استاد جی، گیم میرے جیہڑا پہلا نئیں پیا، آپے میں ماریا، اوہ ہالے تک مینوں دس رہیا۔ جیہڑا فرسٹ میں چیک کرن چ ماریا۔ اوہ کوکلا چھپاکی والا بنا لیو، اوہ صحیح آ۔ اوہ صحیح، وٹ چڑھا کے۔ ہاں، استاد جی۔ دوپٹے دا؟ ہاں، استاد جی، اوہ بہترین۔ کپڑے نوں وٹ چڑھا کے گول اینج، اوہ وی بڑا اچھا بندا۔ اوہدی وی سٹ، یعنی اوہدی اینی نئیں ہوندی۔ ہاں، اوہ سٹ ہے آ، اینی نئیں ہے۔ ہاں۔ بھاویں پی نال۔ لاش پرو نئیں۔ اوہ پراندا لے آئیے، پراندا۔ پراندا وی، ہاں جی، ہاں جی، اوہ وی ملدے۔ لیکن اوہ چ بھاویں بھیں نہ وی نکلے، ماری جائے۔ نئیں، نئیں، کلا پراندا۔ اگے موتی لگے۔ نئیں، کلا پراندا ای لیاؤنا۔ نئیں، گزارش اے وی ہے کم جیہڑا ایہنوں نشچت کیتا جاوے، فارغ فی الوقت کیتا جاوے۔ کداں دا لے آئیے؟ تیریاں تے ہن توں تے کہندا اللہ معافی دیوے، کداں دیاں شرطاں؟ کیلے کھوا لئیے تینوں، امب کھوا لئیے تینوں، ایداں دیاں شرطاں؟ نئیں، شرطاں ایہی ہوندیاں نا کہ یار انجوائمنٹ ہوندا وا، سزاواں تے نہ ہوندیاں۔ پنشمنٹ تے فیر پنشمنٹ ہوندی۔ نئیں، ایہہ آہ گیم اے تے ایہہ ہیرا چوری کردے پھڑے گئے۔ ایہہ تاں آہ مارو، آہ مارو یار۔ ہیرا چوری۔ اوہ پاڑو، پاڑو لے آئی۔ ایہہ تے ایہی وی ملکاں دی جھاتی پے گئی، بادشاہ سزاواں دین ڈیا۔ چل ایہدے پیر مار، ایہنوں 100 پیر مار دے، ایہدے برج مار دے۔ بانس لکڑ دا اوہ کر لے۔ آہ لے۔ جھاتی پے۔ آہ دیکھو کی لے۔ بھائی، ایہہ لال لبابدار لکڑ۔ کچی لکڑ دی۔ پرے کر لا۔ ایہہ پہلے اپنے آپ تے چیک کرو۔ ہیں؟ ہاں جی۔ یار، کی تینوں کی لگدا؟ ایہہ میرے تے چیک کرن توں بعد ایہہ دو جنے۔ ایہدی سٹ نئیں ہے سر۔ ہاں جی۔ ایہدی سٹ نئیں ہے۔ اچھا جی، اوکے سر۔ اگے آ۔ نئیں، نئیں، میں پہلے تے تینوں دسیا وا۔ ایہدی سٹ نئیں ہے۔ نئیں استاد جی۔ ایہہ اک سائیڈ توں تیز کرا لیا۔ ایہہ کچی لکڑ آ استاد جی، چیل آ ایہہ۔ کیل آ۔ کیل دی لکڑ اے۔ لارے صاحب، ہتھ اگے کرنا۔ ایہہ ٹھیک آ استاد جی، بالکل۔ ہاں۔ نئیں ہے ایہدی سٹ۔ صحیح۔ لیکن استاد جی، جدوں انج اکھاں بند کر کے انج پینا، دل کرے آہ پوے۔ ہاں، ایہہ سر سُر چ وج گئی تے سٹ آ۔ سر ای پٹ نا، سر چ وج۔ آ میرے مارو استاد جی۔ آ لک۔ میں وی گل دساں۔ کراؤ میرے، نئیں سٹ۔ او مٹھے تے کراؤنی آ۔ اک منٹ، اک منٹ، میں سائیڈ بنا لین دو نا۔ اوئے میں نئیں، نئیں، کچھ نئیں ہوندا۔ آ لو۔ کھچ کے تے مارو۔ ہور کھچ کے مارو۔ کم بھرا کردے نا۔ ہور کھچ کے مارو۔ نئیں یار، صحیح دس۔ سٹ ای نئیں ہے۔ استاد جی، ایہہ توڑ وی دو نا تے ایہدی سٹ نئیں ہے۔ نئیں ہے۔ بھرا تے جدوں کہن جیہڑا توڑ۔ یار، کیلا دے چ بیوقوف نے پھڑا۔ مٹھے یار، نہ کر۔ نئیں، نئیں۔ چغل چغل چ مڑ ایہہ چھلت، ایہہ جیہڑی چھلترن وج جاندی نا، ساری ساری رات سوئیاں مار مار کڈھی دی۔ ہاں جی، چھلت وجدی اے۔ چھلت۔ میں ماراں تیرے؟ کالو صاحب، ایہہ نئیں، ایہہ پتا کی گل آ؟ اوہ ہیگا نرم، اوہنے گھم جانا۔ ایہنے تے بھائی دل کرے تے نالے ایہہ اک جدوں وجنا ہور کوئی لیا۔ اک ہور چیز ہے۔ آ، اوہ لیا۔ استاد جی، میں اک شے لیاواں؟ اوئے توں ایتھے جلاد میں وی اک شے لیاواں؟ او رہن دے، رہن دے، توں نہ لئیں۔ نہیں، ایہنوں نا زبان کونی نوں وی نہیں لگدی استاد جی۔ ایہہ وی شرط کسے نے بھیجی اے، 5000 روپیہ انعام۔ ایہنوں نہیں، مروڑ کے دے، ایں کر دے۔ استاد جی، اوہ جوڑ، ایتھے جوڑ۔ نہیں، نہیں، توں میری بانہہ کریں گا نا، فیر لا دیں گے۔ نہیں، فیر اوہ تہاڈے آ کڑل پے جانا۔ اصلی پے جانی استاد جی۔ نہیں، اوہنے کالو نے لا دینی۔ کالو دی لگی اے جی۔ اچھا، کئی ایہہ انگوٹھیاں تے لاؤندے آ۔ ہاں جی، ایہہ وی اک گیم۔ کئی انگلی ایتھے لا لیندے آ۔ ہاں، پچھے کر کے۔ ہاں جی۔ زبان نک نوں نہیں لگدی۔ نہیں، زبان نہیں لگدی۔ میرا اک دوست سی بھا جی، اوہ انگلی پوری ایتھے لا لیندا سی۔ لگ جاندی۔ اوہدا اینا لچک والا سی نظام۔ ہاں، بالکل استاد جی، انگوٹھا۔ انج تے لگ ہی جاندا وا۔ پھڑ کے نہیں، اوہ ایداں ہی انگلی جداں استاد جی نے دسیا، انج پچھے نال جوڑ دیندے بالکل ہتھ دے۔ ایتھوں انگلی ایتھے لا دیندے آ۔ فلیکسیبل۔ او جیو کالو۔ اوئے۔ اوئے ہوئے ہوئے۔ استری دی تار۔ اوئے، آہ شرط کتے توں تاں نہیں اوکے کرائی؟ مٹھے، انج پورا گرم ہو جانا استری طرح۔ لاش پے گئی، لکڑ تے لاش پے گئی اے۔ ہارڈ آ زیادہ کم۔ نہیں، ایہدا تے کم ہی اے نا، ایہدی تے آواز ہونی ہونی اے۔ تار تانبا آ نا ایہدے چ، لوہے دی۔ ہاں، لے، کوئی آن لے چھڈ گیا اپنی۔ ہیومن ٹیسٹنگ کرو جی، ایداں نہیں پتہ لگنا۔ ہیومن دا چل مٹھے، اگے ہو۔ اوہ مٹھا سی اس ٹیسٹنگ واسطے آ۔ پہلے نالوں کنا، پیپ نالوں۔ کوئی مسئلہ نہیں۔ ایہدی نہیں ہیگی سٹ۔ لک تے کھا۔ میں لیاواں استاد جی کچھ؟ نہیں، ایہدی نہیں۔ مارو ہاں۔ سوچ والی سائیڈ مارو، فیر سٹ لگنی۔ استاد جی، میں اک چیز لیا دینا۔ نہیں، اوہ چیک کر لو۔ کی؟ لیاؤنا میں۔ لیا۔ کوئی چیز لیا۔ جی، ایہدی سٹ بھلا کتھوں بندی آ؟ جدوں تسی ماردے نا، ایہدی نکر نے جدوں ایہہ ایں وجنا نا، اوہدی سٹ ہونی۔ پٹاشا جیہڑی اے، یعنی انج نہیں وجنی۔ انج نہیں وجنی۔ آہ جدوں وجنی اودوں۔ ہاں جی، ادھروں مار کے دیکھ لو، ادھروں۔ سوچ والے پاسے۔ سوچ دیکھ، وچ وڑ جانا اے سوچ۔ باڈی نرم اے یار، باڈی نرم اے۔ جتھے جانا شاہ، تے جے کتے پچھوں بٹن چکیا ہویا، فیر تسی میری سنو گل، ایہنوں ڈینائی کرو۔ جے کرنا تے سادہ سادہ کم کرو۔ سائیکل دی ٹیوب۔ اوئے، اوہ وی صحیح۔ یس، اوہ ٹھیک۔ سائیکل دی ٹیوب کٹ کے، ٹوٹی کٹ کے۔ ہاں جی۔ ٹیوب، اوہ صحیح اے۔ اوہ ٹھیک آ۔ اوہ وی صحیح اے۔ اوہدی سٹ گھٹ ہوئے گی۔ کوبرا اشفاقی والا بنو صحیح سی۔ جا۔ بالکل ایکوریٹ سی، تسی جان بجھ یار، ہن پیپنیاں دے پیسے خرچے دا کی کریے؟ ایہہ کنے دی، میں دینا۔ ایہنوں گیم ڈیلیٹ کرو۔ استاد جی، لنگڑا نا بن کے گیٹ توں لے کے تہاڈے کمرے تک، تہاڈے کمرے توں لے کے گیٹ تک اک لت تے لنگڑا بن کے جانا۔ جیہنے ساہ لیا اوہنوں پچھوں مار۔ توں ہاں گیم کھیل، تیری اک واری پی نکل گئی، توں لنگڑا ہی آ۔ سنگلی رہ گئی ہجے، اوہ آپاں ایکسپیریمنٹ کیتا نہیں۔ اوہ زنجیر لوہے دی۔ بھائی جان، میری گل سنو، سیب دی ڈونڈی نال دھاگا بنھ کے میں ایتھے کر دینا وا، تسی ہتھ پچھے کر کے سیب کھانا۔ ایہہ مزہ آیا نا، ایہہ چیز نہ کھادا کہ کوئی نہیں۔ فیر لک چ آہ پینی۔ اس توں بعد، پیپنی والے توں بعد۔ ویسے اس توں بعد جوس بندا وا۔ پیپنی والے توں بعد؟ پیپنی والے توں بعد۔ ہاں، فیر۔ لنگڑے شیر والی صحیح اے۔ نہ کھادا گیا، فیر کی سزا؟ فیر آہ پینی۔ فیر یار، پتہ کی گل آ، گیماں گوماں صرف اک فلم ای آ، مارنا آہی آ۔ ہاں، یس، سزا وا۔ ایہہ مہم شروع ہوئی اے تاں تسی آرٹسٹ مکاؤ۔ رسا ٹپن نہیں؟ ہاں جی۔ رسا ٹپنا۔ ہاں جی۔ ٹھیک اے جی۔ اسی رسا گھماؤنا وا۔ ہاں۔ سپیڈ نال۔ اک اک نے وچ جائی جانا، ٹپی جانا، بہتی دیر کون ٹپدا۔ ہاں۔ ٹھیک اے۔ آہ ٹھیک آ۔ جیہدے پیر نال لت نال رسی لگ گئی، اوہدے پینی۔ پیپنی دی جگہ اسی ایہہ گیم کر لینی۔ ٹھیک۔ آہ پینی پینی۔ تسی آہ نہیں چینج کرنا، گیماں چینج کری جانے۔ گیم بہت اچھی پیپنی والی۔ استاد جی، اک ٹی ٹائم چ اک منٹ ٹھہر جا ذرا۔ اوہ سالیا غزنی بناؤن لگا۔ ہیں؟ ایہہ تے غزنی نوں ماریا سی اوہناں نے۔ تے کی حال سی غزنی؟ لو استاد جی۔ آہ لو۔ ایہہ بیٹھے دی ہلکی جیہی پی نکلنی آ۔ ہاں جی۔ تے ایہدا پاں نکل جانی آ، آہ چیک کرو۔ او نہیں، اکو ہی پی نکلنی پہلی۔ ایہہ پھڑن نوں روح نہیں کرن ڈئی۔ مڑ کے پورے گھر دیاں کہندا ایہدے نال مٹھے دی پی نکل جانی، کہندا ایہدے نال پاں نکل جانی۔ ہاں لے۔ پی نہیں نکلنی، پاں نکل جانی۔ آہ چیک کرو۔ ایہہ مارنا سر چ لمے پا کے۔ تھانے کتے مجرم بناؤنا وا۔ توں آہ کتھوں لے کے آیا وا؟ غزنی کول۔ اوہ یار، اوہ جیہڑا انج ڈھن ڈھن کر غزنی دے اینڈ تے لے کے۔ اوہی تاں میں کہن ڈیا۔ ایہہ اوہی آ استاد جی، ایہہ میں تیار کروایا نونی واسطے۔ ہاں۔ ہاں جی۔ اوئے۔ ایہہ نا آپاں کھیڈنا۔ تیرے واسطے وی میں اک شے تیار کرائی اے۔ استاد جی، آپاں اپنی فیملی کول پچھ لیندے، جنیاں شیواں آئیاں وا۔ یار، جیہڑا اوہناں نے پھڑیا ہوندا نا، اوہ اک مٹیریل ہوندا وا، اوہدی سٹ وی نارمل آ، آواز وی اوہدی بڑی اے۔ استاد جی، اوہ استاد جی، ٹیوب ٹھیک۔ موٹا جیہا ہوندا اے کر کے اوہنوں ٹاؤں۔ ٹیوب ٹھیک آ۔ نہیں، اوہ جیہڑا نہیں کپڑے نوں وٹدے، ہاں۔ اوہ ہی سب توں بیسٹ۔ سوہنا ریشم دا کپڑا ہووے۔ کی اے؟ لک چھڈن ڈیا استاد جی۔ اوہ لک نہیں چھڈن ڈیا، سرما نکلیا ہونا اکھ چوں۔ لک مندے لوکی ساڈی لک نوں۔ میری گل سنو، چپ کر کے سوہنا ریشم دا کپڑا لے کے اوہنوں انج کر کے وٹ چڑھا کے اوہنوں بناؤندے آ، اوہدی سٹ وی بہت لگدی آ، ہاسا وی بہت آؤندا۔ ایداں دا کوئی مٹھا جی، تسی سویرے نا اپنی مرضی دی کوئی چیز بنوا لیو۔ اوکے۔ لیکن اوہ چ اے سی والا پیپ نہ ہووے، انج دا کوئی نہ ہووے بئی اوہ کوئی سمندری جھگ والا ٹیپ نہ، نہیں۔ ہاں۔ تسیں رسی کولوں بنوا لینا جیہڑی مرضی۔ اوہی مٹھے۔ سٹ لگنی چاہیدی۔ استاد جی، کچا بانس نئیں ہوندا، بانس وچوں کٹ کے اوہدی اک چھتر بنا لئیے بس، لمی جیہی۔ او نئیں استاد جی، کچا ہوندا، اوہدی آواز نئیں ہوندی۔ استاد جی، سب توں پہلے تاں نا باندر کلا کھیڈدے آں۔ جتیاں والا۔ صحیح گل۔ ایہہ ٹھیک آ۔ اوہدا کی ہوندا وا حساب؟ استاد جی، اوہ جتیاں رکھ کے۔ جتیاں رکھ کے۔ کلا اوہنوں ٹھوک لیا تے جتیاں رکھ تیاں، ہن کی کرنا؟ رسی بنھ لینی۔ جدوں ہار گئے نا تسیں، جتیاں ساریاں نکل گئیاں۔ نئیں، نئیں، اوہ جتیاں نوں کی کرنا اوہدا؟ جتیاں کڈھنیاں اوہدے چوں، کھچنیاں، جیہڑا کول کھلوتا اوہنے بچانیاں، جیہڑا باندر بنیا۔ جیہنوں نا بھج بھج۔ جیہنے رسی پھڑی ہوئی۔ اوہ اسیں جتی نال جتی مار کے کھچیے، پیر نال لے جائیے، اوہ جگہ خالی کرنی۔ اچھا، اوہ خالی کرنی۔ ہاں جی، فیر اوہدا اک ٹارگٹ رکھیا ہوندا کہ توں اوہ جگہ نوں ہتھ لانا، اوتھے تکر چھتر ماردے ای جانا پچھوں، ٹھا ٹھا ٹھا۔ اوہدے وچ ایہہ وی ہو سکدا وا۔ ایہہ ٹھیک اے بھائی۔ ایہہ ٹھیک آ۔ اوہدی وجہ پتا کی اے؟ چائنا جتی آؤندی، اوہ سٹ نئیں ہوندی، اوہدی ٹھپاک دی آواز۔ چلو ٹھیک اے بھائی، اسیں کل باندر کلا کھیڈدے آں۔ تسیں سب توں پہلے اوہ پھڑنا وا، اوہ رسی۔ رسا۔ اسیں تہاڈے کولوں جتیاں پرے کر کے تے اسیں اوہدی آواز نئیں ہوندی، اوہ ماراں گے تہانوں۔ ٹیم چوں ودھن ڈیا میں۔ نئیں، توں ودھ ودھ کے ودھن ڈیا۔ کی چاہندے کی؟ گیماں دا استاد جی کوئی انٹرٹینمنٹ ہوندا، انجوائے، کسے دا دھی پت مر گیا۔ پنشمنٹ ہوندی اے۔ پنشمنٹ ہوندی اے اک چیز دی۔ ٹک ٹاک تے بڑا اوتھے پنشمنٹ کردا جو اگلا کہندا۔ ایتھے تینوں تکلیف۔ اوتھے کی دسو جی؟ پنشمنٹ توں بغیر اوتھے میچ لگدا ای نئیں۔ نئیں، نئیں، اسیں آپس وچ زیادہ۔ دو واری استاد جی۔ اوہ تاں میں دسن ڈیا واں، توں اندر رہندا میرے۔ فٹے مونہہ جٹ ہو کے تینوں جیہڑا مرضی نچا دیندا اوتھے پنشمنٹ۔ اگلا کہندا میں نچایا وا۔ ایتھے 5000 آ، اوتھے تینوں 1300 دی سینڈنگ کر کے اگلے نے۔ اک منٹ، اک منٹ، توں اپنا دس تاں میں نچایا، توں کنی کو واری ساڈے کول نچیا دس دے۔ آہ دیکھو جھوٹ بول۔ اک واری۔ میں لے، نال ای نانا پاٹیکر بن جانا ایہناں نوں۔ اک واری میں ہریا، اک واری توں ہریا۔ ہاں، اس توں بعد رابطہ ای نئیں ہویا، ٹاکرا نئیں ہویا، مر گیا توں ساڈے لئی۔ اپنی توں دسن بہنا، ساڈی توں سندا نئیں۔ میں لے۔ اندروں اندر ای سٹار بن کے بیٹھا وا اوہ، اوہدی فلم آ چکی آ، سانوں رہنا سہنا نئیں آؤندا، ایہدی آ۔ لے، سانوں رہنا سہنا نئیں آؤندا۔ استاد جی، باندر کلے دے وچ ایہہ وی رول آ، تسیں جیہڑا بنے رسی پھڑی نا، اوہ چھڈ کے رسا ٹارگٹ نوں ہتھ وی لا سکدا جا کے۔ نئیں، نئیں۔ ہاں، جدوں مرضی۔ نئیں، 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 نئیں۔ اوہ بھائی، ہاں جی، ہیگا وا۔ اوہ نئیں، فیر کی فائدہ گیم دا؟ فیر تاں گیم دا مقصد بھلا کی ہوندا؟ تسیں کلا ٹھوک لیا، جتیاں اکٹھیاں کر لئیاں ساریاں نے جنے ہانی کھیڈنے۔ اوہ جیہڑا بندہ جتی چکن آیا نا، اوہنوں ہتھ نئیں لاؤنا، رسا اک ہتھ نال پھڑنا، اوہنوں لت مارنی اے لمبی رکھ کے۔ جیہنوں ہتھ لگ گیا۔ جیہنوں لت لگ گئی نا، اوہدی واری فیر، اوہنے رسا پھڑنا۔ ہتھ لگ جائے، لت لگ جائے۔ ہاں، ٹچ ہو گیا۔ ٹچ ہو گیا۔ ٹچ ہو گیا تے اوہدی واری۔ لیکن جدوں آخری جتی تہاڈی پئی اے نا، تہاڈے کول آپشن ہوندا کہ تسیں راہ روہ دیکھ کے بھج سکدے۔ ہاں، ایہہ کیہا۔ آہو فیر، کیونکہ اس توں جدوں تسیں بھجے تے اس توں بعد اوہ مگر نیں فیر تہاڈے۔ اوہنے فیر جتیاں تہاڈے چھڈ جیویں ٹارگٹ تک۔ لیکن جو تسیں ٹارگٹ تے پہنچ گئے، فیر تہاڈے کول جتی مارے گا۔ جدوں اک ادھی جتی رہ جائے، اودوں تن چار چار ہتھ چ پھڑ لو تاں کہ اوہ مس نہ ہووے۔ ٹھا ٹھا، اودوں اکو دم۔ ہاں۔ بڑا رولا پائی جاندی یار، بڑا کھیل اے۔ ہیں؟ ایتھے کیہنوں بلاؤنا؟ اچھا جی۔ Thank you یار۔ سر جی، پنج ہور وی منگاؤ نا۔ ہاں جی۔ ساڈے وی لک ماشاءاللہ درد کردے آ۔ ایویں گل اے۔ ایویں بندہ جھوٹ۔ اوہ نالے عمر دا تقاضا وی ہوندا ہن۔ اچا جیہا، آہ تھلیوں چکی، آہ کڈھ دے تھلیوں۔ نئیں، گدیاں دو کر دئیے۔ 82 سال ہو جاندی اے۔ استاد جی، تسیں اوہ لیاؤ ہن جیہڑا کر کر۔ اوئے استاد جی، دل کھٹا کرو، فیر آپ لے لاں گے۔ چس نئیں آئی۔ اک ہور، کنے بیان کر۔ اوئے! ساری جنی مرضی نیویں کر لو ایہہ پچھوں۔ اوئے ہوئے ہوئے ہوئے، استاد جی۔ چس آ گئی استاد۔ میں کہنا راحت بخش۔ قسمے بئی۔ لانگ ٹائم چلنا چاہیے۔ بہہ کے دیکھ ذرا۔ دانش، بہہ کے دیکھ۔ ایہنوں کر دے تھلے۔ آہ جیہڑے بڈھے بڈھے نا، بہہ کے دیکھو۔ اوئے یار، توں اوہنوں کر دتا وا، اورے دکھا۔ زیادہ تاں کر دتا۔ اوئے بھائی۔ او بھائی۔ ہر طاقت نال نئیں کم ہوندا۔ ایہہ بیک the set نئیں اے۔ ہور تھوڑی جیہی۔ بس، بس۔ نئیں، بڑی نئیں۔ آپے پئی کرنا میں جو۔ اوہنے یار، انج نہ۔ اوہ ہو جاندا۔ او نئیں نا یار۔ ایہنے تھلے والا پاسا اتے کر لیا۔ انج پوری بند کر۔ پوری بند۔ انج ہن پوری کھول۔ پوری کھول، کھول دے، کھول دے پوری۔ پوری سدھی کر۔ سدھی کر دے انج۔ ہن بند۔ بس، بس۔ ہور تھوڑی، اک سٹیپ ہور۔ اک ہور۔ بس۔ استاد جی، آہ مینوں دے دیو۔ استاد جی، مینوں دے دیو۔ مار دے۔ اج دا دن تسیں لے لو، اج مینوں دے دیو۔ واقعی استاد جی، لیکن بھارے جسے واسطے نئیں اے۔ برا ماحول آ۔ کمفرٹیبل آ بھائی ایہہ۔ نئیں، صحیح دس۔ ہاں جی استاد جی، بہترین۔ ایہہ چکر کی اے؟ ٹائم۔ آہا۔ آہا۔ اچھا جی۔ اوہ تاں کیمرہ ہن۔ ایہہ مصنوعی سیٹ آ ساری۔ نئیں استاد جی، ایہہ صحیح اے۔ میں تہانوں دساں، ایہدے نالوں چنگا چھوٹے پیڑھے بنوا لو ڈھو والے۔ جیہڑے پہلواناں کول پئے ہوندے آ، ڈھو لا کے آرام نال ہڈی چڑھاؤن ڈئے ہوندے آ، اوہ بنوا لو۔ نہیں نہیں استاد جی، دانش صاحب۔ شو دے فارمیٹ نال وی میچ اے۔ ہے نا؟ ٹینشن ای کوئی۔ استاد جی، چلھے چونکیاں والیاں نا پیڑھیاں منگا لو، بہہ کے ایداں لتاں بھار۔ کہندے آ کہ لولی، سانوں نہیں تیری آواز آندی، اوتھے تکر کداں جائے گی؟ بھکھ لگی۔ تسیں اوہی بنواؤ جیہڑی تسیں بھکھ لگی آ۔ اگے دکھایا سی جیہڑا، اوہی بنواؤ، اوہ سادہ۔ موڑھے ٹائپ، استاد جی، اوہ ٹھیک آ۔ ایتھے استاد جی، اوہ دو کوئی سپیکر اینج کر کے اینج پئے۔ اوہ پئے ہونے بازو دا۔ یا ایہنوں دو اوہ باہیاں لوا لو، سیٹ والیاں۔ استاد جی، ہن اوہنوں نہیں، نہیں۔ کیہڑا؟ اوہ نیلا جیہا۔ ہاں۔ نہیں، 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 اوہ نہیں صحیح اے۔ اوہ چوکڑی مار کے نہیں پورا ہوندا، اوہ سدھیاں لتاں کر کے۔ نہیں، سائیڈ تے رکھ لیا، کدی اینج بہہ کے۔ نہیں، نہیں، اوہ بہت وڈا۔ نہیں، اوہ برا لگدا اے، لگدا سٹامپ بھرن لگے، اوہ نہیں صحیح۔ نہیں، ایہہ ٹھیک اے سر جی۔ آہ ٹھیک اے سر۔ ایہہ بہترین آ۔ گدی وی نرم آ تھلے۔ آ لے، لو۔ اک اودھر رکھ لو گدی۔ تے جی اوہنوں نہیں، ایہناں توں آہ کتھوں لیاندے جی؟ تسیں کہندے بچہ وا۔ ایہہ ایتھے رکھو ذرا۔ لے، ماشاءاللہ، گدیاں ای گدیاں ہو گئیاں۔ آہ وی لو۔ آہ پھڑو۔ اوہ وچ دب دیو استاد جی نوں۔ آہ وی دیو استاد جی نوں، اودھر وی کر دیو۔ آہ لو۔ ایہنیاں چیزاں ایتھے رکھ دے۔ آہ سر تے رکھا، سر تے۔ تے۔ اوہ بند کرنا وا۔ آ لے، اودھر پچھے رکھ، پچھے رکھ۔ استاد جی نوں کتے بھیجنا اے۔ رکھ صحیح۔ نہیں پودا۔ ایہہ لا۔ اوہ سر تے رکھ۔ ٹھہرو اک منٹ۔ ہاں جی، ایتھے ہتھ رکھو۔ ایہہ لو۔ ہاں جی۔ تاملی فلم دے پہاڑی علاقیاں چ نا پہاڑ توں پہاڑ کراس کران والا پل لگا ہویا۔ وڈا چلھا لگا تے دیگاں والا۔ اچھا، ایہہ لگا تے جھوٹا لین لگے آ۔ پرانیاں فلماں چ تے پینگھ ٹٹدی ہوندی سی۔ کیہڑا وا؟ ذرا ہور۔ استاد جی ورگے بندے نا گلی دے نکر تے بہہ کے کہہ رہے ہوندے، "اگوں گلی بند آ۔" ہنیرے چ کٹ نہ کھا لئیں۔ پے گئی آ۔ اوئے ہٹ جا اوئے۔ واہ جی واہ۔ لو جی استاد جی، ناظرین، جگنو بادشاہ، مزے آ رہے نیں۔ استاد جی، سائنس دا ایہہ تے فائدہ نا کہ بزرگی لئی چیزاں اوہناں نے کڈھیاں وا۔ جیہڑے بندیاں دے اعصاب جواب دے گئے، ہڈیاں، ہڈ پیر رہ گئے، فارغ ہو گئے، مٹی ہو گئے، اوہناں لئی ویکھ کنی نعمت اے، بڑی گل اے استاد۔ لیکن میں سائنس نال ناراض آں بھائی۔ کیوں؟ اگر توں آہ گل نہ کردا، میں تیرے واسطے اک آرڈر کر دینی سی اج۔ نہیں، میں تہاڈی نہیں، اپنی کر رہیا گل۔ اپنی گل کر رہیا سر جی۔ اسیں سائنس نال ناراض آں، ینگ بلڈ واسطے کجھ نہیں کر رہے۔ یوتھ واسطے کجھ کرنا چاہیدا۔ ینگ بلڈ واسطے اگے پیپ منگایا سی۔ بھا جی نا، میری گل سنو، 4-5 گھنٹیاں چ دو توں تن شو میں کڑکا دینا۔ ہاں جی۔ فیر ایہی حال ہونا۔ صحیح گل اے۔ ایداں ای اے۔ واہ۔ دو تن شو کڑکا دیندے جی؟ ہاں جی، 4-5 گھنٹے دو شو کر دینا میں۔ بھائی، ٹی ٹائم اے، جانی کہ ہاں جی، ٹی ٹائم آ۔ دشہرہ وا۔ جے تہاڈی آہی سپیڈ رہی، ہور مہینہ تہانوں کراس والی سوٹی لینی پینی، جیہڑی کراس والی نہیں ہوندی؟ نہیں۔ اوہ لینی پینی۔ بند کرو لائٹاں اپنیاں۔ نہیں، پر ہن ایہہ سوٹیبل کیتا استاد جی۔ ہن بزرگی دا عالم ایہہ آ، وڈی پگ رکھ کے تے پچھے اپنے جیہڑا بیڈ آ تہاڈا، اوتھے لمے پوو۔ آہو۔ جیہڑا بندہ آوے، ہلکی جیہی آواز نال پچھے، "ہن کیہڑا آیا اے؟" استاد جی، ایہہ پنچایتاں والا حساب ہو گیا تہاڈا نظام۔ اگے نظام پورا پنچایت پوری باہر۔ نہیں استاد جی، آہ ٹھیک آ کم۔ پہلے شو چ اوداں، دوجے چ جدوں تھکاوٹ فیل ہووے نا، اودوں رکھ لئی۔ پہلے نہیں۔ پہلے نہیں۔ اوکے۔ تھوڑا جیہا سائیڈ والیاں ہور اچیاں ہو کے اتے اک سلیٹ پا دتی جائے، مٹھا جی۔ آہو، تے چلو بارش توں بندہ بچے۔ یار، اینج لگن ڈیا ای۔ ساڈی مینہ کਣੀ وی ہوندی آ، دھپ چھاں، ہر شے دی اثر تے۔ اوہ انڈیا سائیکل رکشا نہیں لگدا، اوہ چ سفر کر ڈئے استاد جی۔ اک گھنٹہ کالا کولا نہ لان، تھلوں چٹے ہون لگ جاندے۔ ایداں ای اے۔ اوہ گھنٹہ کہن ڈیا وا، چٹے نکلدے ہوندے تے کالا کولا لان ڈئے ہوندے۔ اوہ گھنٹہ بہت دور دی گل۔ تازے، تازے۔ باقی استاد جی، اللہ تندرستی دے۔ بچیاں دی گل وا، جنا تہاڈی گردن دا ماسک لٹکن ڈیا، تسیں تویت پاؤ، تویت نظر نہ آوے۔ جیہڑی گل سچ نا، اوہ کرو، ماسک صحیح اے۔ ماسک۔ نہیں، نہیں، ماسک دا کوئی ایہہ ڈھلکیا وا یار، آہ ڈھلکیا وا۔ اوداں کتے دیر میں صرف 3 مہینے جم جانا وا۔ اوئے ہوئے ہوئے۔ تسیں پچھانیا نہیں جانا۔ میں ہن حساب لا رہیا یار، تہاڈے چوں کوئی بندہ ہیگا جیہڑا رننگ والی مشین آ، اوہنوں کی ایلیویٹر کی کہندے نیں؟ ایمڈیلیٹر۔ نہیں، نہیں، اوہنوں کجھ کہندے آ، آلے دوڑ والی مشین ہوندی۔ Elevator table. دوڑ والی نہیں لینی، پیدل ترن والی لینی اے۔ اوہ تاں ہو جاندی اے، تھرو وی ہو جاندی۔ Trade mill. Trend? Trade mill. Trade مل۔ ہاں جی، اوہ استاد جی دوڑن والی، اوہ بھاویں ترو، اوہدی سپیڈ۔ نہیں، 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 اوہ چ بڑے رولے ہوندے، اوہ چ موٹراں دا بڑا حساب ہوندا۔ اچھا جی۔ جی، اوہدے تے تھوڑی تحقیق کرو، اوہدے چ بڑے حساب ہوندے، کنے ہارس پاور دی موٹر آ، اوہنے دوڑنا نا۔ ہاں جی، ہاں جی۔ کی اوہدی سپیڈ آ، کنی چاہیدی آ۔ تسیں فل سپیڈ نال دوڑنا تاں ہور مشین آ۔ تسیں ایج دے حساب نال صرف رننگ کرنی آ، پیدل ترنا، اوہ ہور آ۔ اوہدی لمبائی کنی ہونی چاہیدی لانگ دی، اوہ ہور سیٹ اپ آ۔ اپر سیٹ اپ تہاڈی کیلوریز وی اک ایسٹیمیٹڈ جیہی دسے، ٹائم دسے، تہاڈے اوہ دسے۔ قدم۔ سپیڈ۔ قدم، کہ تسیں کنے قدم، اوہ سارا۔ فیر اوہ ہووے وی جینوئن۔ ایہہ نہیں کہ تسیں لیاؤ تے چوتھے دن اوہ اتوں سارا کجھ بند ہونا شروع ہو جائے۔ سارا کجھ اٹھ اٹھ ای بن۔ اٹھ اٹھ پنج اٹھ سارے، ہاں، صحیح گل آ۔ استاد جی، تسیں اپنی مشین دا او یار، کوئی مشین کسے کوئی ہیگی، کوئی ویچدا بندہ، کوئی کم کردا تے یار مینوں کوئی دسنا کیہڑی مشین لواں جیہڑی میں مشین پنڈ پئی اے میرے دوست کول، لیکن اوہ نمبر والے نہیں یار، اوہ رولے وچ دتے ہوئے، رولیاں تے دوڑدا بندہ، اوہ زیادہ ہیوی آ۔ نہیں، نہیں، اوہ تاں مینوں پتا، اوہ اک پینسل کاپی لگی ہوندی، تسیں آپ لکھنا میں اینا تر لیا اوتھے۔ مینول آ۔ مینول آ۔ اک نال کلومیٹر وی لکھ دینا۔ اوہدے وچ تسیں 100، اوہ کلومیٹر وی دسدی اے۔ ہاں جی۔ ہاں۔ ہاں جی۔ اوہ چاہیدی اے۔ لیکن جم جوائن کرو استاد جی۔ نہیں، نہیں، اوہ پہلے لیا کے دیو۔ ہاں۔ اوہدے نال میں شروع کراں۔ ہاں جی۔ ٹھیک اے جی۔ اوہ ضروری اے۔ اوہ ضروری اے۔ اوتے ساہ پکا کرو نا، فیر کیونکہ استاد جی ہیگے آ، ایتھوں باہر نکلدے نہیں، ایہناں نوں ایتھے ای دینی پینی، اوہ نسی جاؤ۔ یار، نالے جیہڑے وڈے وڈے سلیبرٹی، اوہناں نے گھر چ ای ہر شے بنائی آ، پول پال ہر شے، گھر چ ای جم۔ پول میں لے لیا بھین۔ اوکے ہو گیا۔ ٹھیک اے جی۔ ہاں جی۔ 3000 درہم دا۔ لیکن اوہ وڈا ایڈا سی، میں لے کے نہیں آیا۔ کوئی گل نہیں، اگلی وار۔ سائز اوہدا وڈا سی، اوہ ہن اوہنوں کھولو نا، بھین اوہ جوڑنا ای کم آ۔ فٹ کر دو۔ ہاں جی، اور کنے ہزار ٹن اوہدے چ پانی پینا وا۔ دل کرے سویر نوں تسیں موٹر چلاؤ نا تے شام نوں بھرے۔ ایہہ تے بل بہت آ جانا استاد جی۔ ہاں جی، تباہی آ اوہ۔ تے فیر ٹیوب ویل تے لے آ کے تے اوہ اتوں فیر بھین اوہدا حساب ایہہ آ کہ اوہنوں اک واری یعنی اسیں بھر لیا نا، تے 3-4 دن تسیں اوہ چ نہاؤندے رہنا۔ ٹھیک اے۔ اس توں بعد فیر پانی جدوں تسیں خالی کرنا، اوہ سیٹ اپ فیر حساب لاؤ۔ اور اوہ اوہناں واسطے ہوندا وا جنہاں نے پول نہیں بنوایا، لیکن اوہناں نے گھر چ اک جگہ بنائی اے تے اوہ ڈسپوزیبل ٹائپ اوہناں، اور اک واری بھر کے 3 مہینے، 4 مہینے فیر اوہدا پانی نہیں، اوہ فیر جدوں اوہناں نے نہان نوں لینا، اوہناں نے پمپ چلاؤنا، اوہنے سارا سرکولیشن کر کے پانی نوں فریش کر دینا۔ کر دینا۔ اوہدے نال پمپ آ پورا۔ اچھا جی۔ ہاں جی۔ لیکن اوہ تیرے نالوں اچا ڈبہ سی ایڈا وڈا، میں کہیا میں کداں لے کے جانا۔ تے اوہ پیسے ضائع؟ نہیں، گھر پیا وا۔ اچھا، اوتھے رکھ لیا۔ استاد جی، آزاد دوآبہ گڈز تے اوہنوں بک کراؤ، ایتھوں جھنگ روڈ توں آپاں پھڑ لیاواں گے۔ یار، اوہ خراب خروب تے سمندر دے ذریعے۔ اوہدیاں بہت چیزاں نیں اوہدے اندر، اللہ دے بندے، اوہ دیہاڑی تے فٹ کرن چ لگ جانی آ۔ اچھا جی۔ ہاں جی، فیر اوہدے چ کئی ایسے مقام نیں جتھے غلطی دی گنجائش نہیں ہیگی۔ ہاں جی، اوہ سارا تسیں پرفیکٹ کرنا وا۔ نہیں تاں سارا۔ ہاں جی، 5 میٹر انج آ تے 3 میٹر انج آ، 5 میٹر 15 فٹ۔ چنگا بھلا ہو جاندا۔ وڈا وا۔ جی سر، ایس دیوار توں لے کے نا جتھے کیمرہ پیا، ایہہ 8 فٹ آ۔ 8 فٹ ایدھر۔ تے اوہنوں ڈبل کر لو۔ اوہ کڈنا ای آ پینا سر جی۔ پورے ٹی وی لاؤنج جنا ہونا استاد جی تقریباً۔ ہاں جی، زیادہ ہونا۔ ہاں جی۔ تے استاد جی ہن نہ لیائے، ہن تاں سردی آ گئی اے، گرمیاں نوں لیاواں گے، ہن اوتھے پیا رہندے، ایتھے ایہناں نے پاڑ دینا وا۔ اپنے کول سمیٹیا نہیں جانا، کھلارا بہت آ۔ ہاں، اس توں بعد تسیں اک مثال لا، نہیں، اس توں بعد اوہ تاں پیک وی ہو جاندا وا۔ لیکن اوہ ہیگا وا کہ تسیں اس توں بعد 1.5، 2 مہینے، 3 مہینے اوہ چ پانی رکھو۔ ہاں جی۔ صحیح اے۔ تے پانی بچے تہاڈے انجوائے کردے رہن، تسیں پانی تھلے فلٹریشن لگی آ، پانی پورا سرکولیشن کر کے بلبلے کڈھ کے اوہنوں صاف کر دیندا، فلٹر کر دیندا۔ استاد جی، اوہنوں کی پتا وچارے نوں، اج وی پانی تے اوتھے ٹینک پیندے نیں، اوہ ٹینک ہوندے دبئی۔ یعنی اوہ حالانکہ اوہناں دے گھر وی موٹر آ، اوہ نہیں بھرنا۔ پانی والا ٹینک آنا۔ پانی والا ٹینک آنا وا، اوہنے وڈے نال نظام نال اوہنوں بھر کے تے فارغ۔ نہیں، جتھے تسیں اینا پانی دسن ڈئے، پانی پاؤنا وا، پمپ نے سوئچ توڑ کے جا کے ویکھنا کنا کو ہو گیا۔ نہیں، آہ پمپ، ایس پمپ دا کم ای نہیں ہیگا۔ اوہ بہتا پانی چاہیدا۔ نالے استاد جی 10 دن رہ گئے، اسیں گھر دے پانی نال نہاؤنا چھڈ دینا وا۔ رہن دیو پروگرام، اگلی واری لے آؤ۔ تے جیہڑے پیسے خرچے؟ اوہ اسیں الحمدللہ سارے تہانوں کہن ڈئے، تہانوں اگلی سردی نال جداں ای پہلی پہلی چُبھی ماراں گے، تہانوں پیسے کٹاواں گے۔ 20-20 درہم۔ نہیں، تسیں ہُنے پیسے کڈھ لو۔ آہو۔ نہیں، نہیں، میں کہہ رہیا اوتھے پیا رہے گا اوہ۔ اوتھے پیا رہندا، کیہڑا خراب سُنڈی پین ڈئی۔ اور تسیں واپس کر دیو نا اوہنوں، تے اگلے سال فیر نواں لے لاں گے۔ نہیں، فیر اوہ چھ دا ہو جانا۔ نہیں، ایویں چھ دا ہونا، 15۔ ویسے کرو گے تی، چلو اک مثال، ساری دیہاڑی لا کے کر لیا، اک شو کر لیا، پانی بھر لیا، اوہدے وچ کھلو کے اک شو کر لیا، فیر؟ رینٹ تے۔ فیر استاد جی، اوہدے وچ سزاواں بڑیاں لبھ جانیاں تہانوں ساڈے تے تشدد کرن لئی کہ پُٹھا ٹنگ کے وچ کدی تاں اوہنوں۔ اوہ نہیں استاد جی، ٹکٹ لا دیاں گے، ٹکٹ لا دیاں گے کوئی بندہ۔ نہیں، اوہدے چ ایہہ آ تسیں انجوائے کر سکدے او۔ گرمی آ، تسیں وچ بیٹھے او، تاری لین نوں چلے گئے، 5 میٹر، 5 میٹر۔ مزے بڑے آنے نیں۔ اینڈ چلے گئے، چلے گئے، وچ کھیڈ رہے آ۔ میں تاں اوہنوں اک واری کر لیا، 2 دن کر لیا، 3 دن کر لیا، بس۔ نہیں، نہیں، چس ڈیلی لواں گے، وچ امب سُٹاں۔ او یار، اوہنے جگہ بہت بلاک کر لینی آ، شوٹ نہیں کرنا۔ ہفتہ کو نہاؤ۔ ہاں جی۔ نال باربیکیو نظام نال۔ ہاں، استاد جی، باربیکیو توں آرٹیفیشل چینل لیاؤ۔ بوٹیاں بڑیاں بنائیاں۔ آہ جیہڑے استاد جی ٹی وی ڈرامیاں چ کھانے ٹیبل سجے ہوندے، اوہ سارے پلاسٹک دے ہوندے۔ ہاں، جیلی۔ کوئی وی نہیں اصلی ہوندا۔ اوہ انج چکو، پورا انج قورمے دی پلیٹ بنی پئی پلاسٹک دی اتے رکھی۔ ہاں۔ اک وی شے جینوئن نہیں۔ میں تینوں گل دساں، جنیاں بھکھاں مار نیں، اوہدے نال وی رائتا منگا لینا ای۔ تینوں وی کھائی جانی اے۔ پلاسٹک تے کھانے۔ پلاسٹک کھا کے وی۔ اوہ پورا پیکج ای ملدا وا، پلیٹ دے اتے ای اوہ جڑیا ہوندا۔ آرٹیفیشل ہوندا یار اوہ۔ صرف اتے اوہ اوہدا خطرہ نہ مول لوو، ایہناں نے وچ سیونٹیاں دھون لگ جانیاں۔ تسیں اوہدا خطرہ رہن دیو، اوتھے رہن دیو، بچے اوتھے لے آؤ ہفتے لئی۔ ہاں، ایداں کر لو استاد جی، سانوں اوتھے لے جاؤ۔ آہ کڈا کالا وا، جیویں شیخ حمدان۔ اوتھے تے جگہ جگہ پول بنے آ، اوتھے تے ایہدی آرٹیفیشل دی لوڑ ای نئیں۔ ایہہ وی ہو سکدا تسیں سانوں کتے وی نہوا کے کہو، اوسے چ نہوایا وا اوتھے جا کے۔ ہاں۔ نئیں، استاد جی، ایداں کردے۔ ہن استاد جی موسم چینج ہو رہیا، اوہنوں پیا رہن دیو ڈبے چ۔ ایتھے آ کے اوہ لازمی خراب ہو جانا۔ تسیں اوتھے زنگ پے جانا اوہنوں۔ ایہناں ساریاں دے 500-500 درہم کٹو۔ نئیں نئیں، اوہ پیسے دی گل نئیں ہیگی۔ میں کہہ رہیا کہ اوہدا اینی محنت کر کے کی دو تن شو کر لو گے، دو شو کر لو۔ بعد چ اک ای آنا اوہدے توں۔ اوہدے وچ کھلوتے کھلوتے وی 60 منٹ دا شو نئیں ہونا اک مثال۔ یا فیر اک کم کرو، اوہنوں چھت تے پھلاؤندے آ۔ چھت اپنی وڈی، چھت تے پھلاؤ، چھت تے بھر دیو۔ تے جداں دا پانی ہو جانا نا، نالے فلٹریشن۔ وچ برف دے بلاک سٹنے پینے اوہدے چ۔ نئیں، میری فلٹریشن ہوئی جانی آ۔ یار، لیکن پانی نے تے گرم ہونا نا۔ سیک نئیں پینا؟ اک گل ہو سکدی۔ تے چھت دل کرے تھلے آ جائے۔ ہاں جی۔ جیہنے نہاؤنا، سویرے اپنا اپنا کولا لے کے آوے برف دا، انج کر کے وچ سٹیا، نہاتا، باہر کولا کڈھ لو۔ استاد جی، ایداں ہو سکدا، اوہ لیانے، اوہنوں پٹھا کر دیں۔ نئیں، ایداں ہو سکدا وا اک طریقے نال، گڈیاں نوں باہر والی سائیڈ تے کر لو۔ اوہ گراج۔ اگے گراج دے پوری کندھ نال اوہنوں لا لو۔ چھت دے تھلے۔ استاد جی، آئیڈیا آ گیا۔ آپاں لینے ای نئیں، آپاں کاہتوں پریشان ہونا اے؟ ہاں، ایہہ وی صحیح۔ ایہہ وی صحیح۔ لے۔ ایہدے نال صحیح نہاتا جانا۔ اوہناں نے لیا وی نئیں۔ نئیں نئیں، لے لیا وا۔ لے لیا بیٹے۔ بیٹے، تہانوں فی چُبھی پین ڈئے ہن۔ تہانوں پیسے پین ڈئے فی چُبھی دے حساب نال۔ تسیں ایتھے نہاؤن ڈئے او بیٹھے بیٹھے۔ لے، فی چُبھی۔ استاد جی، پول رہن دے آپاں۔ نئیں نئیں، اوہ دوواں پلراں دے درمیان اوہنے ادھے نال بہت اوہنے اندر چلے جانا۔ استاد جی، ایہہ فیر دفتر چینج کر لیندے آں۔ نئیں نئیں، ایہہ جگہ، لیکن گڈیاں دا رولا پے جانا۔ گڈیاں سریناں دی آپاں سائیڈ تے کر لاں گے تھوڑا جیہا۔ سائیڈ تے کتھے لائیے؟ باہر جدوں نہانیاں باہر کر، ہفتہ گڈیاں سٹینڈ تے وی کھڑیاں رہن گیاں، کوئی رولا نئیں۔ سٹینڈ تے کھڑا لاں گے ہفتہ، ہفتہ پورا تن کے نہائیے زور مار کے ذرا۔ یار، اوتھے کوئی گڈی زور مار کے۔ نئیں، میں تہانوں دسدا۔ اوہنوں پٹھا استعمال کردے استاد جی۔ کداں؟ اوہنوں پٹھا کردے آں، وچ ڈاٹ پھسا کے اوہنوں ایداں ویلڈ کراندے آں۔ ایتھے رکھدے سلنڈر، اوہ تھلوں سلنڈر چلاندے آں، تھلے اک سیٹ لواندے آں، اوہنوں اڈا کے پورا علاقہ فیصل آباد۔ ہاں، اوہنوں پیراشوٹ بنا لیندے استاد جی۔ یار، کداں ایہنوں گھنٹہ برداشت کر لیا آپاں؟ کیا بات ہے یار۔ پتا ای نئیں سی یار۔ کہاں تھے تم یار، ضائع ہو رہے ہو ادھر۔ نئیں استاد جی، ایہہ میرا مشورہ لمیٹڈ ہیگا وا۔ تہانوں میں کلا کلا دوجا نہ لیاندا، جیہڑا گول ہوندا ایڈا کو۔ چھوٹے چھوٹے۔ چھوٹے۔ آہو۔ اپنے اپنے۔ اپنے اپنے علیحدہ علیحدہ رکھ کے اوہ چ بیٹھے رہو۔ بچیاں والے، واہ واہ۔ آہ گول ٹب۔ بچیاں نے نئیں، اوہ پورا فیملی والا وی ہوندا۔ وڈے وی ہوندے آ مٹھائی جی۔ سن شائن۔ اوہ توں جنا کو بہادر آ نا، توں اوہدے چ وی گھبرا جانا۔ نئیں نئیں نئیں، پانی چ تسیں میری تاریخ چیک کیتی، مچھی اڈائیاں کی دیکھیو، نہاؤن دا تاں مینوں شوق آ۔ جی، دریائی گھوڑا مشہور آ۔ مٹھے، ایتھے توں نظر نئیں آؤنا جدوں میں تینوں پھڑ کے وچ سٹنا نا۔ نئیں نئیں، کنا کو ڈونگھا وا اوہ؟ 7.5 فٹ۔ ہاں تے کوئی نئیں، میرا 5 فٹ قد وا، 1.5 فٹ اتے اچائی وادھا ای آ نا، کوئی رولا نئیں۔ جتی وڈی پا لئیں۔ کیہڑی؟ لیڈی سوٹ پا لواں؟ اڈی والی جتی پا لئیں۔ ایہہ لا لئیں۔ نئیں نئیں، اوہ پانی تے بھرنا نا، تسیں جنا مرضی بھر لو۔ کوئی رولا نئیں۔ اوہنوں 6 فٹ تک رکھ لو، 5.5 فٹ تک رکھ لو۔ 8 فٹ تک۔ اوہدے اندر چیزاں نیں، پوڑی۔ باہرلیاں۔ پوڑی تھانی اندر جانا۔ ہاں ہاں۔ فیر اوہدے اندر ٹیبل بنے نیں، تسیں چڑھ کے اتے بہہ وی سکدے او، عینک لا کے، کھیرے رکھ کے، ماحول کر سکدے او۔ تسیں لے کے آؤ سر۔ تے میوزک نال ساؤنڈ جی۔ میں کہندا ایسا مزہ۔ نال ہلکا جیہا باہر باربیکیو کر کے جھیل فلم دیکھاں گے۔ ہاں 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 ہاں۔ تے پورے ٹینٹی بوٹی۔ اتے اک دن والا شو کردے آں، اک رات والا کردے آں۔ اک چ باہر رات نوں لائٹاں لا، میں اوہی تے کہہ رہیا یار، کنا کو کر لو گے، کنا کو نہا لو گے؟ ہاں، ایہہ تاں ہے۔ اینا مطلب چلو پیسے نوں وی چھڈو، تسیں رکھ لاں گے، اسیں ہر سال اوہنوں اک ہفتے واسطے بھر لیا کراں گے۔ ٹھیک اے نا؟ ایداں ہو سکدا نا کہ تسیں ہر سال تسیں گرمیاں چ نا، جدوں امب دا موسم آوے، تسیں اک ہفتے لئی اوہنوں بھر لو۔ صحیح گل۔ لیکن استاد جی، بڑے نقصانات ہونے تہاڈے، سوری معذرت، اپنی جگہ گھیری جانی، آپاں شوآں چ ڈسٹرب ہونا وا، پانی دا ضیاع۔ نئیں نئیں، ہفتے واسطے تے ایہہ اے نا کہ ہفتے واسطے تسیں گڈیاں کتے ہور کھڑیاں کر دیو۔ ہفتہ صبح شام آ کے نہاؤ، موج کرو، امب کھاؤ، باربیکیو کرو۔ میں تے بھائی تہانوں قسم دینا، میں چھ ست واری نہاؤں گا۔ دیہاڑی چ؟ ہاں۔ نئیں نئیں، جون نہاؤنا نئیں ہوندا، اوہدے اندر بیٹھے رہنا توں۔ پانی چ ای رہنا۔ بیٹھے، میری بھاویں منجی اندر ڈاہ دینا۔ دیکھیا سچ بولیا، آئی نا لائٹ۔ پانی دا جانور بن جانا توں۔ رات نوں کراں گے باربیکیو، دنے کراں گے اوتھے اندر بی کیو۔ استاد جی، اوہ پانی کداں یعنی کہ کڈھنا جدوں فیر آیا؟ اوہ فلٹر ہوندا باہر۔ فلٹر۔ نئیں نئیں۔ نئیں نئیں، اوہدے نال پیپ شیپ لگے ہوندے نیں، اوہنے پورا ویسٹ ہونا۔ ایہی تے رولا وا۔ ویسٹ والا پانی کتھے کڈھنا آپاں؟ یار، اوہ جتھے مرضی پیپ لا کے کڈھ دئیں، جیہدی مرضی نالی چ پا دئیں، اوہنے اوتھے جائی جانا۔ جدوں توں چھٹی کردا واں، کتھے؟ لیکن ایہہ آ کہ استاد جی، اک واری موٹر تہاڈی دی یا فیر ایداں وی ہو سکدا، ایہہ لاگے پمپ لگے آ، اوتھوں بھروا کے لیاواں گے۔ ڈیزل دا۔ نئیں، اک ہور حل آ۔ آپاں اوہ چک کے اوتھے ٹیوب ویل تے لے گئے، اوتھوں ای بھر لیا، اوتھے ای نہا لئے، فیر واپس آ گئے۔ یا ایہہ اپنا پول، اسیں پول تے لے گئے، اوہنوں کہیا بھائی بھر دے۔ ایتھوں پانی لئی گڈیاں آ جاندیاں۔ ہاں جی، سارے ٹینک آندے نیں۔ وڈے ٹینک۔ ہاں جی۔ بس اوہدے کولوں بھراؤنا۔ نہری پانی۔ جیہڑا وی، ہاں۔ ایہہ تے موٹر سڑ گئی سمجھو اکو واری۔ ہاں جی، ہاں جی، ایہہ موٹر نئیں ایہدے۔ ہاں جی۔ 5 دن لگ جانے، 2 گھنٹے وی ڈیلی چلی دے۔ پر صحیح۔ باقی تسیں لکھ لو جی، اللہ دے حکم نال میں وعدہ نئیں کردا۔ یار، جیہڑی اتے ٹینکی اے، ہاں جی۔ ایہنے اوہدی نکر گلی کرنی اے۔ اک نے پوری۔ 10 پینیاں اوہدے چ۔ 10 نہیں بھا جی، کم از کم 110۔ 500-700 پے جانی اے ایہہ۔ زیادہ، 1000 پے جانی، 1000۔ ہے نا استاد جی، 500-700 پے جانی نا ایہہ ٹینکی۔ میں تینوں صرف اینا دسدا واں کہ اوہدے چ پانی پینا کنا وا۔ کہندے 10۔ مینوں اوہناں نے دسیا سی کہ ایہدے چ اینے گیلن پیندا وا۔ کنے گیلن؟ 1500 گیلن دی اپنی اوہ ٹینکی آ۔ کنے ٹن؟ او یار، اوہ تاں اللہ دے بندے، توں ویکھیا ای نہیں اوہ کڈا وڈا وا۔ لے۔ اوہدے نال اک بندہ نہاؤنا بس۔ تہانوں پول کہیا سی، تسیں کوئی پلاسٹک دا ڈیم تے نہیں لے آئے؟ ڈیم ٹائپ ای آ اوہ۔ ڈیم ای آ۔ کتے سمندر چک لیاندا وا۔ اینا پانی لین ڈیا۔ آہ راڈ جنا اچا وا۔ ایہہ فیر ایہہ نہ ہووے کیمرے جنا، پورے ٹی وی لون جڈا وڈا۔ استاد جی، ایہہ نہ ہووے پول فیر بندہ وی لیندا ہووے۔ یار، 5 میٹر تے 3 میٹر۔ 8۔ 5 میٹر، 15 فٹ۔ لمبائی۔ تینوں میں کہہ رہیا، دیوار توں لے کے سامنے والی دیوار تک۔ سامنی دیوار تک۔ اک، دو، تن، تھوڑا اس توں ارے کر لا توں۔ ٹھیک اے جی، ایہہ دروازے تک کر لا۔ ہاں جی۔ تے 3 میٹر انج کر، 9 فٹ انج، 7 فٹ اچا۔ تے اوہنوں بھر، ایتھے بھر ہاں نوں تینوں لگے۔ کمرہ ای آ پورا سارا۔ جی سر، اک کمرہ پورا بھرنا تسیں۔ پانی نال۔ پانی نال۔ اوہ تے فیر ٹینکر وی دو لگ جانے۔ وچ مچھلیاں وی چھڈنیاں لیا کے۔ ایہہ نہیں ہو سکدا تسیں دبئیوں بھریا بھرایا؟ ہاں، مچھلیاں وی اوہنے کہیا سی، اوہنے کہیا اکثر لوک نا رنگ برنگیاں مچھلیاں وچ چھڈ دیندے سی۔ وچ آپ ہی نہیں جاندے۔ ہاں۔ ایہہ جداں دے ایہناں دے گٹے آ۔ گٹی جانی اے۔ مچھلی نے وی اندر ایں تیرنا۔ ڈڈو۔ نہیں، مگرمچھ چھڈاں گے۔ ہاں۔ بہرحال، بہت پانی پیندا یار۔ نہیں، پر کرا دیو فیر جے ایڈا خطرے والا کم آ نا، لیکن سانوں نہان دا شوق آ۔ اسیں تہاڈا وڈا بول نہیں بولدے، وعدہ نہیں کردے، لیکن الحمدللہ اپنی اوقات دے مطابق پہلا غوطہ ساڈا ہوئے گا۔ غوطہ؟ ہاں، غوطہ خور ہوئے بھا جی اسیں، پہلا غوطہ ساڈا ہوئے گا۔ کیا بات ہے مٹھے۔ سانوں فخر ہوئے گا کہ مٹھا کسے کم تے اگے آ نا۔ او توں کھوتا خور آ، جان دے۔ چلو بھا جی، لو جی ناظرین۔ کتھے چلے؟ بس مک گیا کہ ٹائم ہو گیا پورا، ہن کتھے جانا؟ باریاں کھل گئیاں تہاڈیاں بھائی۔ لو جی ناظرین۔ سیٹ تاں بمب آ ویسے، سارے منگا لو، پنج منگا لو۔ لو جی ناظرین۔ انگڑائی سیٹ۔ اوکے۔